اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی قرآن المجید و فرقان الحمید سبحان اللہ سبحان اللہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ نحمده ونصلي على رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. صدر محفل محترم المقام جناب میاں صاحب، علماء کرام، حاضرین محفل اور عزیزان گرامی، میں ضلع گجرات کا رہنے والا، سفر در سفر سارے ملک سفر کرید ہے. اپنی نیت ہوندی ہے کہ اگر حالیے تو چل کے ایک قدم بھی باہر اس وجہ تو رکھیے کہ امت رسول وچ انتشار پھیلے، غلط گلاں سنائیے، پیسہ بٹورنے واسطے سفر کریے. اللہ تبارک و تعالی مردیاں ایمان ہی نہ دے. میں بالکل خالصتاً تواڈے واسطے دین متین دی صحیح ترجمانی دی کوشش کراں گا. ہرگز میرا یہ پروگرام نہیں ہوئے گا کہ میں کسی ذلیل کراں، کسی دی بے جا تعریف کراں، اور جتھے کوئی بات آ جائے اتھے خاموشی اختیار کراں. سچے دین پاک دی ترجمانی قرآن پڑھ کے تواڈے سامنے کراں. سبحان اللہ جی، ماشاءاللہ. دوستو، پنڈا اور بستیاں دے اندر پہلی دفعہ بعد جگہ آ کے حیران ہوئی دا اختلاف سن کے کہ کہندن جی اتنے شیعہ دے گھر بھی نے، سنیاں دے گھر بھی نے. کسی جگہ تے جائیے تے کوئی اختلاف کوئی اختلاف کوئی اختلاف. اور میں حیران ہونا کہ جنہ پنڈاں وچ اجے تک سڑکاں نہیں آئیاں، بجلیاں تے فریجاں نہیں آئیاں، جنہ پنڈاں دے اندر نئے قسم دے شوز تے ملبوسات نہیں آئے، جنہ پنڈاں دے اندر اجے تک اس قسم دی جدید تقاضا حیات پورے نہیں ہوئے، انہاں پنڈاں دے اندر کس طرح جدید قسم دے فرقے داخل ہو گئے. لیکن میں سب تو پہلے تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید کی آیت کریمہ پڑھاں گا، اور تانوں میں عرض کیتا ہے کہ میں دین حق دی صحیح ترجمانی انشاءاللہ کراں گا. اختلاف چھوڑو، دین دے بنا 5 نے. پہلا کلمہ ہے، دوسرا کوئی تسی بھی بولو جی اتنے یہ چیزیں پہنچی ہیں ذرا دس دیو. دوسرا کی ہے میرے اختلاف ہی آئے نے کہ وہ گل دین دی بھی کوئی اتنے پہنچی ہے. پہلا کلمہ ہے تے دوسرا، تیسرا چلو آج بھی زکات بھی روزہ بھی کوئی پہلے ذکر کر دے کوئی بعد جو ذکر کر دے. اے 3 بنا دین دے 5 بنا نے، اے ستون نے اسلام دے، اے بنیاد دین دی. اے دے اندر کسے ایک دا منکر بھی دائرہ اسلام تو خارج ہے. بے شک. اے 4 بنا جڑے اے حاوی ہوندے نو شخص اُتے جڑا پہلے بنا دا قائل ہو. جس نے کلمہ نہیں پڑھے ہوندے تے نماز بھی کوئی نہیں، روزہ بھی کوئی نہیں، حج بھی کوئی نہیں، زکات بھی کوئی نہیں. پہلا بنا ایرہ بنیاد او دا کوئی قائل ہو گیا تے 4 پچھلے اسلام دے بنا دیتے لازم ہو جان. پہلا بنا ایک کلمہ جن قرآن مجید نے فرمایا مثل کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ. اللہ رب العزت جل مجدہ نے کلمے دی شان بیان فرمائی. ایک کلمہ جڑا اسی تسی مسلمان ہونے واسطے پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ.
اس کلمے دی شان نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے کولو جناب موسیٰ علیہ السلام نے پوچھی. حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی نبی حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تبارک و تعالی دے کولو پوچھی. عرض کی تھی مولا آدم صفی اللہ تو لگ کے میرے تک لا الہ الا اللہ، آدم و صفی اللہ، نوح نجی اللہ، سارے اسی طرح کلمے پڑھے گئے. میں چاہنا کہ میری آمد تو بعد کوئی جدید اور نیا کلمہ تلقین اور تعلیم کیتا جائے تاکہ پرانے کلمے دی بجائے میں لوگوں نیا کلمہ سناواں. اللہ رب العزت جل مجدہ نے فرمایا اے موسیٰ اس کلمے دے نال دا دنیا دے اوتے اور کوئی کلمہ 14 طبق دے اندر موجود نہیں. انبیاء دے نام دے سلسلے دے اندر ذرا پیچھے انبیاء کرام دے نام دے سلسلے دے اندر کلمے بدلتے رہندے ہیں. کدے نوح نجی اللہ، کدے حضرت موسیٰ کلیم اللہ، ابراہیم خلیل اللہ، عیسیٰ روح اللہ، حضرت اسماعیل ذبیح اللہ. لیکن توحید تے نبوت دی بنیاد نہیں بدل دی. اس واسطے دے نال دا کلمہ ہی کوئی نہیں. حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی مولا اس کلمے دی کی شان ہے؟ اللہ رب العزت جل مجدہ نے فرمایا موسیٰ اس کلمے دی عظمت، اے دا وزن، اے دی توقیر، اے دی تکریم، اے دی شان اگر پوچھنی آ تے میں تینوں کی دساں. حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی مولا ذرا تفصیل بیان فرما. رب تبارک و تعالی نے فرمایا قیامت دے دن جس ویلے حساب و کتاب ہوئے گا 7 زمیناں تے 7 آسمان 14 طبق ترازو دے اندر ایک پاسے رکھ دیتے گئے اور کلمہ ایک پاسے رکھ دیتا گیا تے کلمے دا وزن تمام کائنات نالوں بھاری ہو گئے. سبحان اللہ. حضرت موسیٰ علیہ السلام چونکہ پیغمبر سی آپ نے اللہ تعالیٰ دے دربارے دورے بار بھی سوال کیتا مولا میں تے نبی ہون دی حیثیت نال تیرا حکم من لیا ہے. میں تے کوئی چنینو چنا، کوئی چونو چنا چرا، کوئی باس مباسا نہیں. لیکن 20ویں صدی آوے گی، سائنس ترقی کر جائے گی، علم زیادہ وسیع ہو جائے گا اور اس علم دے اوتے شریعت اسلام دا کنٹرول نہیں رہے گا. او آزاد قسم دا علم ہوئے گا، او دے اندر اعتراض تے تنقید زیادہ ہوئے گی، تعمیل تے شرافت کم ہوئے گی. اے ہو جے وقت اندر لوگ اگر اعتراض کریں گے. میرے سامنے کوئی دہری آدمی آیا اور اس نے مینوں کیا کہ میں کلمہ کاغذ اتے لکھ کے ایک ترازو دے پلے تے رکھ دینا اور دوسرے پاسے میں چھٹاکی رکھنا یا کلمہ کاغذ سمیت بھی چھٹاکی نالوں ہو لے. حالانکہ تسی کہندے ہو کاغذ تو بغیر 14 طبق نالوں بھاری ہوئے گا. یہ لوگ میرے سامنے اعتراض کریں گے کلمہ دی چھٹاکی نالوں بھی ہو لے، کلمہ ایک چھٹاکی نالوں بھی ہو لے، چھٹاکی تھلے رہ جائے گی، کلمے والا پلہ اتنے چلا جائے گا. اگر کسی نے میرا اعتراض کیتا میرے اتنے اور میں کیا کہ کلمہ 14 طبق نالوں وزنی ہوئے گا، میں لوگن کس طرح مناواں گا؟ خالق کائنات نے طور اتنے کلیم اللہ نو فرمایا موسیٰ خاموش رہن دی کوئی ضرورت نہیں. اگر تیرے اتنے اور تیرے کلمے تے کلام اتنے کوئی اعتراض کرے گا تو ان کہہ نہیں ہے بندے اعتراض کرنے والے ایک تیری ذات دا سایہ ہے، ایک ہے تیری ذات دا وزن اور ایک تیرے سایہ دا وزن. جس زیادہ کیے وہ کہے گا میری ذات دا وزن زیادہ ہے. وہ دے کولو پوچھی تواڈے گھر دی دیوار دا وزن، دیوار دے سایہ دا وزن، وہ کہے گا دیوار دی ذات دا وزن زیادہ ہے. وہ دے کولو پوچھی کہ بور دا درخت ہے او دا وزن زیادہ ہے، کوئی سایہ دا وزن زیادہ ہے، وہ کہے گا کہ بور دی ذات دا وزن زیادہ ہے. پھر تو انہاں کہہ دیں یہ تواڈی ذاتاں دے وزن اپنے سایہ نالوں زیادہ نے تے 14 طبق اللہ تبارک و تعالی دا سایہ تے الا اللہ دی ذات ہے. اس وقت کلمے پاک دی بڑی عظمت ہے. کلمے تو بغیر کوئی آدمی مسلمان نہیں ہو سکتا. کہ کلمے دی کی شان ہے جڑا سان مفتی ملیا جڑا سانو کوئی اسی اس دا صحیح معنی دے اندر کلمے پاک دا قدر نہیں کیتا. اے او کلمہ ہے جے کدی تسی اپنے کسے جوئیاں والے دے قریب عالم دین کولو پوچھو، حضرت میاں صاحب کولو پوچھو، مولانا منظور احمد صاحب کولو پوچھو، دیگر علماء کرام دے کولو پوچھو، انہاں دے کولو پوچھو جناب تواڈے پنڈ دا کوئی عیسائی مولوی صاحب نو آگے کہندا ہے میں کلمہ پڑھاؤ. مولوی صاحب ان فرماندے کہ کلمے تو پہلے غسل کرنا فرض ہے، جا تو پہلے نہا کے آ پھر آگے کلمہ پڑھی. او نہان گیا ہے غسل خانے چوں نکلیا ہے، اس کو نہانے تو بعد سپ لڑ گیا ہے، کلمہ پڑھنے تو پہلے مر گیا ہے، نیت بھی کر گیا ہے، ظاہر بھی کر گیا ہے، لیکن کل کلمہ پڑھ نہیں سکیا. او دا جنازہ بھی حرام ہے اور مسلمانوں دے قبرستان دے اندر دفن بھی نہیں ہو سکے گا. لیکن ایک آدمی اگر مولوی صاحب دے کول آیا ہے او کہندا ہے میں کلمہ پڑھاؤ، مولوی صاحب کہندے پہلے کلمہ پڑھ لے پھر غسل کر لیں. او کلمہ پڑھ لیندا ہے، غسل کرنے بعد جی جاندا ہے نہان تو پہلے ہارٹ اٹیک ہو گئی، دل فیل ہو گیا اس کا یا کوئی چیز لڑ گئی مر گیا، ہوں وہ مسلمانوں کے قبرستان چ دفن ہوئے گا، وہ جنازہ بھی پڑھیا جائے گا، وہ مسلمان وہ جنازے بھی شامل بھی ہوں گے. صحابت ہوں کہ 7 دریا دے پانی جیڑا کم نہیں کر سکتے کلا محمد دا کلمہ وہ کم کرتا ہے.
کلمے دی اتنی بڑی شان ہے، قرآن مجید نے فرمایا مثل کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ، کلمے دی اتنی بڑی شان ہے اور ایک کلمہ ہی ہے۔ لوگ یہ سمجھتے نہیں میں جمعے والے دن کپڑے دھو کے پانی نال پاک کر لے، دنیا دے اتنے پانی پاک کرتا تے ہر نہانے والا بندہ پاک ہوندا، عیسائی بھی غسل کرتا ہے، یہودی بھی اسرائیل والا غسل کرتا ہے، سانسی بھی پنڈاں دے اندر غسل کرتے نہراں وچ نہاندے، لیکن پھر پلیت دے پلیت رہندے، پاک نہیں ہوندے۔ مسلمان دا کپڑا پاک، مسلمان دا بدن پاک ثابت ہوندا ہے کہ پانی پاک کرنے والا ہوندا، تے دنیا دی ہر قوم دا کپڑا پاک ہوندا، دنیا دی ہر قوم دا جسم پاک ہوندا، لیکن چونکہ وہ صرف پانی استعمال کرتے ہیں، پانی پاک نہیں کرتا بلکہ محمد دا کلمہ پاک کرتا ہے۔ پانی استعمال کرنے تو بعد جس ویلے اسی کپڑے اتنے برتن اتنے کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، جس ویلے میں کلمہ پڑھا بلند آواز نال میرے نال کلمہ پڑھیا کرو لا الہ، سارے مجمع دے وچوں آواز کلمے دی ہونی چاہیے، اس واسطے کہ کلمہ پڑھیا دل وچوں الی اترتی، تے جے الی نہ اترے تے بندہ الو ہو جاندا، اس واسطے کلمہ پڑھے الی اترنی ہے تے تاں ہی اساں الو نہیں بننا، ہولی ہولی اساں صحیح معنی وچ نمازی اور غازی تے جناب امام دا غلام بننا ہے۔ اس واسطے کلمہ پڑھنے نال آدمی دا دل تو زنگ اتردا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمے دی وہ شان ہے، قرآن مجید نے فرمایا مثل کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ، کلمے نالی ہر چیز، کلمے نالی طہارت ہے، کلمے نالی پاکیزگی ہے، کلمے نالی ایمان ہے، کلمے نالی اسلام ہے، کلمے نالی مومن ہے، کلمے نالی مسلمان ہے، کلمے نالی گھر آباد نے، کلمے نالی بر آباد نے، کلمے نالی مکہ آباد ہے، کلمے نالی مدینہ آباد ہے، کلمے نالی کربلا آباد ہے، کلمے نالی نجف اشرف آباد ہے، کلمے نالی ولیاں دی روضے وچ روشنی ہے، اور کلمے نالی جناب مومن دے دل وچ روشنی ہے۔ سبحان اللہ، کلمہ ایسی پاک چیز ہے جس تو بعد ہر مومن دے دل دے اندر ایک اقرار پیدا ہوتا ہے، وہ مومن کہندا ہے کہ اے مولا میں آزاد، اگے تے میں آزاد ہاں، میرے ہاتھ جدھر چاند دسترازی کر سکنا، میری لتاں بھی چل کے جا سکتی ہیں، میری اکھاں ماں بہن بھی ویکھدی ہیں، میں تقاضا کر سکنا کہ جدوں میں ایک عورت نال شادی کرنی ہے تے کی ضرورت ہے میں بیگانی عورتاں تلاش کراں، میں میرے گھر اپنی بہن بھی موجود ہے، میرے گھر اپنی ماں بیوہ بھی موجود ہے، میرے گھر اپنی رشتہ دار عورتیں بھی موجود نے، لیکن جس ویلے وہ کلمہ پڑھ لیندا ہے پھر وہ اقرار کردا ہے کہ اے مولا ہن میں پابند ہو گیا، ہن میں آزاد نہیں رہا، اج تو بعد جڑا تیرے حکم دے مطابق میرے تے حلال چیزاں نے وہ حلال سمجھاں گا، جڑیاں حرام نے وہ حرام سمجھا۔ کلمہ ہی بنیاد بنتا ہے اسلام دی، کلمہ ایرا رکھتا ہے، اور کلمہ ہی دعوت جڑی ہے یہی نجات دی دعوت ہے، ذکر دی دعوت ہے، صبر دی دعوت ہے، شکر دی دعوت ہے۔ کلمے نالی کفر تے اسلام دے اندر امتیاز ہوندا ہے، کلمے دے منکر ظلمت والے، کلمے دے اقرار کرنے نور والے، کلمے دے منکر دلالت والے، کلمے دے اقرار کرنے والے ہدایت والے، کلمے دے منکر اندھیرے بھٹکنے والے، کلمہ پڑھنے والے روشنی کا مینار بننے والے، کلمے دے منکر ابو جہل کہلانے والے، اور کلمے دا دم بھرنے والے صدیق اکبر کہلانے والے۔ کلمہ اتنی بڑی بنیاد ہے اسلام دی، یہ جز پہلی بنیاد، باقی دی تمام عمارتاں نماز دیواراں سمجھ لو، اور جناب تسی حج تے چھت سمجھ لو، روزے تسی دل دی صفائی سمجھ لو، اور کوئی دروازے سمجھ لو، لیکن پہلی بنیاد تے کلمہ ہی۔ تارا سنگھ اگر نماز نہیں پڑھتا تو سانو کی اعتراض ہے، وہ کلمہ ہی نہیں پڑھتا۔ اگر اندرا گاندھی کعبے نہیں گئی تو سانو کی اعتراض ہے، اس کلمہ ہی نہیں پڑھیا۔ پہلی بنیاد پکا کے قائل ہو جاؤ گے تو باقی دے سارے اسلام دے احکام تے شرائط تہاڈے واسطے لازم و ملزوم ہو جان گے۔ قرآن مجید نے واضح طور تے اعلان کر دیتا مثل کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ۔ دیا کلبی رضی اللہ تعالی نبی کریم صلی اللہ تعالی وسلم دے صحابی نے کاتب وحی نے، میں کلمے دے متعلق عرض کراں، حضرت دیا کلبی رضی اللہ تعالی رسول کریم دے کول آئے، کملی والے نے پوچھا لما جیتا ہے دیا کیوں آیا ہے؟ عرض کیتی یا رسول اللہ اگے تے ہوندا سی شرارتاں واسطے، اور اج میں آیا طہارت واسطے۔ حضور نے فرمایا کی مقصد ہے تیرا؟ عرض کیتی میں کلمہ پڑھا دیو۔ نبی کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا اقرا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کملی والے نے کلمہ پڑھایا، حضرت دیا کلبی رضی اللہ تعالی کلمہ پڑھ کے روئے،
بہت روئے. حدیث پاک کے اندر آتا ہے کرتا بھیگ گیا. حضرت دیا کلبی رضی اللہ تعالیٰ روندے روندے دھارا مار کے رون لگ پے. حضرت جبریل امین آئے, عرض کی تھی یا رسول اللہ تسی دیا نو چپ کراؤ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیا کو پوچھیا کیوں رونا ہے؟ وہ کہندا ہے کملی والیا قتل تو 70 بناتن 70 لڑکیاں میں کلے قتل کی دیاں. کفر و 60 سنتن 60 سال ہو گئے میں کافر رہا. 60 سال دا کفر 70 لڑکیاں دا قتل. تیرے کول اس وقت آیا سی کہ مینوں بخشا دے, لیکن تساں جڑا مینوں کلمہ پڑھایا او نکا جہا ہے تے گناہ میرے وڈے وڈے. میں اس وقت رونا آیا میرے گناہ کس طرح بخشے جان گے؟ 70 لڑکیاں دا میں قاتل ہاں اور 60 سال میں کفر کیتا ہے. میرا کلمہ تساں جڑا مینوں پڑھایا نکا جہا ہے, ذرا کملی والیا ہو سکے تے کلمہ وڈیرا کر دے تاکہ میرے گناہ بخشے جان. اللہ رب العزت جل مجدہ نے فرمایا اے جبریل جا کے کملی والے نو کہہ دے اس تو ود کلمہ نہیں کرنا, اگے کوئی اور ٹوٹا نہیں لانا, کلمے دے اگے کوئی ٹکڑا نہیں لانا, کلمے نو لمبا نہیں کرنا. رہی یہ گل کے گناہ رہن گے یا بخشے جان گے. ان جا کے کہہ دے غفرت لہ قتل 70 بناتن. جس ویلے تو الا اللہ دی اے ختم کیتی ہے, محمد دی میم شروع کیتی ہے, رب نے فرمایا میں 60 سال دا کفر تے 70 لڑکیاں دا قتل تے محمد دی میم منہ وچ آنے تو پہلے گناہ معاف کر دیتے نے. اللہ اکبر یا رسول اللہ یا علی. جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے اوپر اترنے والا پاک کلمہ حضرت دیا کلبی رضی اللہ تعالی کی خواہش کے مطابق کلمے نو بڑھایا نہیں گیا, بلکہ کلمے دی تفصیلات تے کلمے دی عظمت تے کلمے دی شانہ حضرت جبریل امین اس تو لے کے آئے. دوستو جوئیاں والے ہو اور مضافات دے میرے بھائیو کلمہ پڑھنے والے ہو, میں تہاڈے سامنے کلمے دی عظمت بیان کرنے تو بعد عرض کرنا چاہنا ایڈا سونا کلمہ, ایڈا نوری کلمہ, ایڈا پاک کلمہ, ایڈا عظمت والا کلمہ جڑا آدم تو لگ کے کملی والے تک 1,24,000 دے زمانے وچ ودیا ہی نہیں. کیڑا نبی نال آیا او دا نام نال رہیا ہے, لا الہ الا اللہ دے نال کی رہیا ہے آدم صفی اللہ, حضرت نوح آ گئے تے نوح نجی اللہ, حضرت ابراہیم آ گئے تے ابراہیم خلیل اللہ, اسماعیل آ گئے تے اسماعیل ذبیح اللہ, موسیٰ آ گئے تے موسیٰ کلیم اللہ, عیسیٰ آ گئے تے عیسیٰ روح اللہ. نبیاں دا سردار آیا ہے تے بس محمد الرسول اللہ. بہت اچھے. کسے نبی دے دور دے اندر اگے پیچھے کلمے دے نال کوئی ٹکڑا نہیں لگا. میں ثابت کر سکنا قرآن مجید پڑھ کے ایک زمانے دے اندر ایک شہر دے اندر 5 نبی رہے نے. میں حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ قرآن مجید پڑھ کے تمہیں سنا دیا. قال الم اقل لك انك لن تستطيع معي صبرا. میں قرآن مجید پڑھ کے تمہیں سنانا ہے. کچھ لوگ ہوتے ہیں روتی روتی آواز کرتے ہیں, جیو جے بندے دیکھے ہو جی آواز کر لیا. میں پشاور تقریر کرنے بعد گیا قصہ خانی بازار میں, سید ظفر علی شاہ صاحب وزیر صحت کی صدارت سے میں نے فجر ویلے ایک بندہ ملیا گجرات کا, میں نے کہنے لگا شاہ جی میں نال ایک تقریر آتی سنی, ادھر تہاڈی سنتا رہا پھر ادھر سنی ہے. میں حیران ہو گیا, میں کیا ادھر کی سنی؟ کہنے لگا کوئی تقریر کرنے والا بندہ آیا سی اور دوجے محکمے کے آدمیوں کے کول وہ تقریر کرتا رہا. اسی پٹھان ساری جو بڈھی مجھ سے گاہ ہے اتنے وک وک کے جاندی, انہیں رونا آسان نہیں ہوتا. وہ بڑی دہائی دینا رہا, حسین دا پانی بند ہو گیا, وہ کوئی نہ رنے, وہ سکیا 6 مہینے دا بچہ کس گیا, وہ کوئی نہ رنے, وہ سکیا علی دی بچڑی قید ہو گئی, وہ کوئی نہ رنے, وہ سکیا 7 سال دی حضرت سکینہ سہکدی رہی, وہ کوئی نہ رنے, وہ سکیا میں تو پٹھانوں کی دساں حسین دا نیرا پانی بند نہیں ہویا, نسوار بھی بند ہو گئی. پٹھان چونکہ سمجھتے نسوار بند ہو جائے ایک دن بھی گزارنا بڑا مشکل ہے. انہوں نے پٹھانا حال پا دیتی, انہوں نے آخیا ہو حسین نے نسوار تو بغیر 7 دن کس طرح کڈے ہو. میں اس قسم کی تقریر نہیں سناواں گا. جڑی لوڑ پوے تے پانی دی گل کر لئیے, لوڑ ہوے تے نسوار دی گل کر لئیے. میں حسین دے نانے اتے اترنے والا قرآن سناواں گا. حضرت موسیٰ علیہ السلام دے جب زمانے میں جناب موسیٰ علیہ السلام مصر دے اندر نبی نے, حضرت موسیٰ علیہ السلام دے نال قرآن مجید دستا ہے اور کون نبی نے, حضرت ہارون بھی
اسے مصر دے وچ موجود نے. حضرت یوشع بن نون بھی نبی نے. حضرت خضر تے موسیٰ علیہ السلام دی ملاقات ہوئی اللہ دے حکم نال, وہ بھی نبی نے. موسیٰ جوائی ہے, شعیب سورے نے, وہ بھی نبی نے. ایک نبی موسیٰ تے ہارون 2, یوشع بن نون 3, خضر 4 تے شعیب 5 نبی نے. لیکن کلمہ کس دا پڑھیا جاندہ ہے؟ موسیٰ کلیم اللہ. اس واسطے کہ اصول ہے جس نبی اتے آسمان تو کتاب اترے صرف اس دا کلمہ پڑھیا جاندہ ہے. او دے نال اگر اور کوئی تائید کرنے واسطے نبی بھی آ جاوے تو اس نبی دا کلمہ بھی نہیں پڑھیا جا سکتا. کہ نبی دا کلمہ رسول دے ہوندیاں پڑھنا جائز نہیں, تے سید الانبیاء دے ہوندیاں کسے ولی دا کلمہ پڑھنا کیڑے قرآن نال جائز ہے. جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شان, حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دی عظمت میں تھوڑے سامنے بیان کر رہے ہیں. کوئی ثابت کرے تورات کے اندر لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ, انہوں دے نال ہارون رسول اللہ, یوشع رسول اللہ, خضر رسول اللہ, شعیب رسول اللہ, کوئی اور رسول ہوئے. اس واسطے کہ جدوں ایک نبی اتے کتاب اترے صاحب کتاب نو رسول کہندے نے, جڑا اودی تائید کرنے واسطے ہوئے ان نبی کہندے نے. نبی چونکہ نئی شریعت لے کر نہیں آتے, اس واسطے نبی دے کلمے نہیں ہوندے, کلمے کتاب والے رسول دے ہوندے. جدوں رسول دے ہوندیاں نبی دا ذکر کلمے وچ جائز نہیں, تے خاتم الانبیاء دی ہوندیاں ولی دا ذکر کیڑی آیت نال جائز ہے؟ ماشاءاللہ. ٹولے تے جھگڑے کرن دی بجائے اور ضداں کرن دی بجائے اور اپنے کولوں اپنے اٹکل پچو گلاں کرن دی بجائے آؤ اسی ساری قوم دی قوم اکٹھے ہو جائیے اور بجائے غلط ملک پاسے منہ کرنے دے آؤ توبہ کر کے رب دی قسمیں مدینے وال منہ کریے اور پوچھئے کملی والے کولوں جڑا تیرے تے قرآن اتریا ہے وہ سچے دا سچا تے سارے دا سارا سانو دس. تیرے قرآن دی شان ننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین. سبحان اللہ. آئے پتہ نہیں قوم دا منہ کدھر ہوندا جا رہا ہے. قیامت دا قریب, زمانے بدلتے جا رہے ہیں, حالات بدلتے جا رہے ہیں. دنیا دوڑ دی سی کلمے وال چلیے, لیکن ہن کلمے دے اندر اختلاف پیدا ہوتا جا رہا ہے. ہن لوگ کدھر جان تے کلمے دیاں قسماں ہو گئی ہیں 2. ذوالفقار علی بھٹو دی حکومت سی, شیعہ حضرات نے ایجیٹیشن کیتا اور انہاں ذوالفقار علی بھٹو دے کول مطالبہ کیتا کہ 8ویں جماعت دیاں بچیاں تو لگ کے 9ویں 10ویں تک جڑے سکولاں دے اندر بچیاں نوں دینیات تے اسلامیات پڑھایا جاندا ہے, او دے اندر حضرت ابوبکر, حضرت عمر, حضرت عثمان تے حضرت عائشہ دا ذکر ہے. ساڈے بچے برداشت نہیں کردے, لہذا شیعہ بچیاں دا دینیات الگ کیتا جائے. گورنمنٹ نے مطالبہ مان لیا, انہاں کیا ٹھیک ہے تہاڈے بچیاں دا اسی دینیات الگ کر دینے ہیں جدے صرف ذکر وہ ہوئے گا جنہاں تسی رہنما بندے. ایک کتاب چھاپی گورنمنٹ نے جدا نام رکھیا رہنما اساتذہ. او دا مطلب ہے سی کہ جنہاں شیعہ بچے نوں پڑھانا ہے انہاں استاداں نے کتاب پہلو پڑھائی جائے اور اس کتاب دی روشنی دے اندر وہ شیعہ بچے سکول چ پڑھان گے دینیات. او کتاب جنہاں مرتب کیتی او دے مڈ وچ انہاں لکھ دیتا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ خلیفتہ بلا فاصل. حضرت علی المرتضی رضی اللہ عنہ کا کلمہ اس طرح لکھیا اور تھلے عبارت لکھ دیتی یہ وہ کلمہ ہے جسے پڑھ کر کافر مسلمان بنتا ہے. کلمہ اپنا لکھ دیں سن کوئی اعتراض نہیں سی, لیکن جس ویلے انہوں نے عبارت لکھی کہ یہ وہ کلمہ ہے جسے کافر پڑھ کر مسلمان ہوتا ہے تو سارے دین دی عمارت گر گئی. اسی حیران ہو گئے کہ رسول اللہ نے خود کلمہ یہ نہیں پڑھیا, انہوں دی رسالت ہی ختم ہو گئی. حضرت فاطمہ بنت رسول نے کلمہ نہیں پڑھیا, انہوں دی خاتون جنت جنتی عورتوں سے سرداری ختم ہو گئی. حسن و حسین نے کلمہ نہیں پڑھیا, خود میرے پیر علی نے کلمہ نہیں پڑھیا. یہ تو جناب حضرت جناب نبی کریم دے غلاماں وچوں کسی نے بھی نہیں پڑھیا. اس واسطے کلمہ اگر ایک کافر پڑھ کے مسلمان ہوندا تو پھر تو مسلمان ہویا ہی کوئی نہیں. اسی گئے اس ویلے چیف جسٹس سردار محمد اقبال ہائی کورٹ دا چیف سی. آج کل جنرل ضیاء دی حکومت دے اندر محتسب اعلیٰ ہے. اسی انہوں دی عدالت دے اندر علماء نے رٹ دائر کی, قانونی راستہ اختیار کیتا, فساد نہ کیتا. گورنمنٹ دے کولوں پوچھیا جناب اسی آپ دے گھر اس وجہ تو آیا کہ سن دسو بیسیکلی پاکستان اسلامی ملک ہے, یہ دی بنیاد کلمے تے دین اتے رکھی گئی ہے اور دین دے اندر کلمہ ایک ہے لیکن ساڈے ملک چ کلمے 2 پڑھے جاندے ہیں. اسی عدالت کولوں فیصلہ کرانا چاہنے ہاں
جڑا کلمہ صحیح وہ جاری رہے اور جڑا کلمہ غلط ہے وہ خلاف سٹے دیتا جائے تاکہ وہ کلمہ بند ہو جائے. ساڈے ملک کے اندر ٹولے گروہ تے فرقے بند ہو جائے. ساڈا وکیل سی اسحاق قریشی مدنگ روڈ نزد فرید کوٹ ہاؤس شیعہ حضرات دی پیشی ہوئی جس ویلے انہوں نے وکیل کیتا افضال حیدر اور شوکت گردے دی. وکیل پیش ہوئے گورنمنٹ نے کیا تھے ہائی کورٹ جو جھگڑا نہ کرو اسلام آباد کسی ہوٹل چ بہ کے گل کر لو. اتنے گل ہوں نہیں 4 دن شیعہ حضرات دے کولوں سنیاں نے اپنی ریٹ دے مطابق پوچھا کہ تواڈے کول اگر علی ولی اللہ دا کوئی ثبوت قرآن وچ حدیث وچ چلو یہ بھی چھڑ دے قرآن حدیث نہ صحیح تواڈیاں اپنیاں جڑیاں اصول کافی فروق کافی کتاباں نے انہاں وچ 12 اماماں چوں کسی امام دا قول ہوے کلمے پڑھنے دا. جابر صادق نے فرمایا ہوئے میں پڑھیا ہے, علی تقی علی نقی نے کیا ہوئے میں پڑھیا ہے, حضرت امام زین العابدین نے فرمایا ہوئے میں پڑھیا ہے, امام باقر نے فرمایا ہوئے میں پڑھیا ہے. کوئی قول کسی امام دا ہوئے تے کلمہ پیش کر دیو تاکہ ساری امت کلمہ پڑھے اور اگر یہ ثبوت کوئی نہیں تو بند کر دو. انہاں ٹائم منگیا سن وقت دیتا جائے اسی مطالعہ کر کے دسنے وقت لے لیا مطالعہ کر کے واپس ہائی کورٹ چ دوویں فریق آ گئے. شیعہ حضرات دے وکیلاں تے عالماں نے اقرار کیتا کہ کلمہ جڑا کافر پڑھ کے مسلمان ہوندا ہے اور جڑا رب دے نے اتاریا ہے اور جدا ذکر قرآن وچ ہے وہ صرف اتنا لا الہ الا اللہ محمد رسول اللہ. چیف جسٹس صاحب نے پوچھا تسی علی ولی اللہ کیوں پڑھ دیو؟ وہ کہن لگے اسی علی دی محبت واسطے پڑھنے ہاں, یہ کلمے دے نال کوئی تعلق نہیں اور اسی اس نو کلمے دی جز بھی نہیں سمجھدے. سانو گورنمنٹ نے کیا تسی اپنی ریٹ واپس لے لو, اسی کیا جناب ریٹ واپس لیا پھر جھگڑا نہیں ختم ہوندا. تسی بہتر ہے کہ اس فیصلے قانونی طور تے کر دیو اور لکھ دیو کہ محمد رسول اللہ تے کلمہ ختم ہوندا ہے, علی ولی اللہ کلمے دی جز نہیں, اور یہ لکھ دیو کہ شیعہ علماء دے کول علی ولی اللہ کلمے دا کوئی ثبوت نہیں. ہائی کورٹ نے جناب وہ نقل ایشو کر دیتی, اے ہائی کورٹ دے فیصلے دی کلمے دی نقل میرے کول ہے, اگر کوئی صاحب پڑھنا چاہے میں چودھری خوشی محمد صاحب نو دے جاواں گا. اردو بھی نقل ہے, انگریزی بھی نقل ہے, پنجابی بھی نقل ہے. میرا کلمہ مکے چ ٹریا ہے قیامت تک چلتا جائے گا, لیکن علی ولی اللہ والا کلمہ ہائی کورٹ کے اندر کوئی ثبوت نہیں پیش کر سکیا. اس وقت ایک میں کہنا ضد نہ کریا کرو, مولوی تے پیسے لینے واسطے لاکھ ذرا مارتے رہتے میں کر دوں گا میں یہ کر دوں گا میں زمین آسمانوں پر بٹھا دوں گا, لیکن عدالت میں جس قوم دے کول کوئی اپنے کلمے دا ثبوت نہیں سی قیامت تک کوئی اس کلمے دا کوئی ثبوت پیش نہ کر سکن گے. اس وقت کلمہ اتنا ہی رکھو جڑا رسول دے زمانے جاری. کلمہ وہی رہے گا جڑا نبی کریم صلی اللہ تعالی وسلم کے زمانے دا کلمہ سی. ایک دن میں ایک آدمی دے کولوں پوچھا, جھلے لوگ مذہبی طور پہ کدی ضد نہیں کرنی چاہیے, جدو سمجھ آ جائے آدمی سیدھا راستہ اختیار کرنا چاہیے. میں ایک آدمی دے کولوں پوچھا تو علی ولی اللہ کلمہ قرآن چ کوئی نہیں حدیث چ کوئی نہیں کیوں پڑھنا ہے؟ کہنے لگا محبت واسطے پڑھنا. میں کیا کی دی محبت ہی؟ کہنے لگا حضرت علی دی. میں آخیا حضرت فاطمہ دی محبت کوئی نہیں؟ کہنے لگا وہ تے سردار ہوئیاں. میں آخیا پھر محبت والے سارے ٹبر دے نام بانگ چ لیا کر, کاشہد ان الفاطمہ بنت رسول اللہ, پھر حضرت فاطمہ دا ذکر بھی اذان وچ آوے. میں کیا محبت ہے حضرت علی نال امام حسن حسین نال کوئی نہیں ہو, کہنے نال انہاں نال بھی بڑی محبت ہے. میں آخیا کعبے نال محبت کوئی نہیں ہو, کہنے لگا کعبے نال بھی بڑی محبت ہے. میں آخیا پھر بھی پڑھیا کر اشہد ان الکعبۃ بیت اللہ. میں کیا قرآن نال محبت کوئی نہیں؟ کہنے لگا قرآن نال بھی بڑی محبت ہے. میں کیا او دا بھی ذکر کر اشہد ان القرآن کلام اللہ. میں کیا باقی دے اہل بیت نال محبت کوئی نہیں؟ کہنے لگا بڑی محبت ہے. میں کیا انہاں دا بھی ذکر کرے اشہد ان اہل البیت عباد اللہ. مینوں کہنے لگا اگر عرشے پڑھتے رہیے تے اذان بڑی لمبی ہو جاندی ہے. میں آخیا لمبی ہوے پاویں پوری تے ہو جائے, نماز دا ویلا پاویں نہ رہے, بندہ تے کوئی پیچھے نہ رہ جائے. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی عظمت تو میں قربان جاواں.
محبت والی تے تمام چیزاں نے. کعبہ بھی محبت والا ہے, جناب مدینہ شریف بھی محبت والا ہے, اور ساڈے واسطے قرآن مقدس بھی محبت والا ہے. لیکن اساں دین وہی رکھنا جڑا رسول اللہ جتھے مور لا, نہ اس تو کہ اسی بڑھاواں گے نہ گھٹاواں گے. ان جس بندے محبت ہوندی گئی وہ وچ پاندا گیا. ایک بندہ ایک جی میرے ماں باپ نال محبت ہے, وہ بھی اذان وچ آ کے شروع کر دے بھی اشہد ان الوالدین عباد اللہ. جڑے بندے کسی نال محبت ہوے وہ ایک ٹوٹا آ کے بانگ وچ پا دے, اس طرح دین دے ٹکڑے ہو جان گے. دین اوتھے ہی رہے گا. اشہد ان محمد رسول اللہ. اس واسطے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی عظمت تمہیں قربان جاواں. اس واسطے کلمہ ایک بن جاؤ اور نیک بن جاؤ, اور کلمہ اپنا اتھے ہی رکھو جہاں کلمہ قرآن مجید نے تمہیں پڑھایا ہے. اس تو ود گھٹ تہاڈا کلمہ نہ ہوئے. حضرت علی دا دشمن بے ایمان ہے, حضرت علی دی ولایت نو نہ مننے والا بے ایمان ہے, حضرت علی دا جڑا غلام نہیں وہ بے ایمان ہے. علی نو منن دا طریقہ میرے کو پوچھ. جناب حضرت علی المرتضیٰ دے متعلق اہل سنت و جماعت دی کتاب دے اندر واقعہ لکھیا ہے. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی والدہ کعبے دا طواف کرنے واسطے آئیاں. آپ دی والدہ دا نام سی فاطمہ بنت اسد. کعبے دا طواف کرنے واسطے آئیاں. حضرت علی المرتضیٰ دی والدہ نو درد شروع ہو گیا. خیال آیا ہے درد اتنا زیادہ ہے کہ میں گھر جاواں تے بچہ رستہ ہی پیدا ہو جائے. کعبے میں چھپ جاواں کسی دیوار نال ڈھولا لواں. حضرت علی المرتضیٰ دی والدہ کعبے دے وچ جس ویلے بیٹھن لگیاں, خیال آیا کعبہ ایسی جگہ ہے جتنے 1000 جا رہے ہیں 2000 آ رہے ہیں. اتنے ہر ویلے دنیا ٹرتی پھرتی رہتی ہے. اس واسطے پردہ نہیں رہنا, اور بیبیاں بچے دے ویلے پردے کی ضرورت ہے. میں کی کراں؟ آپ بھی اکھے وچوں سٹم کے حیران ہوئی, گھر جاواں کہ اتنے رہ پواں. این اس وقت کعبے دی دیوار پھٹ گئی. رب نے فرمایا بی بی تینوں اپنے گھر جان دی کوئی ضرورت نہیں. اے تیرا بچہ اس قابل ہے کہ یہ بھی پیدائش واسطے میرا گھر کے موجود ہے. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی پیدائش کعبے چ ہوئی, اور اہل سنت و جماعت نے اپنی کتابوں کے اندر واقعہ لکھیا. جناب نبی نور الابصار دے اندر واقعہ عربی کتاب کے اندر موجود ہے. حضرت علی المرتضیٰ دی پیدائش دا میں علی دی عظمت تو قربان جاواں. میں حضرت علی رسول دا شریک نہیں بناواں گا. رسول دے مقابلے اتے محمد دے پلیٹ فارم تے کھڑا نہیں کراں گا. علی نو ساریاں عظمتاں دے باوجود رسول دا غلام رکھاں گا. رسول تو بدھاواں گا نہیں کہ رسول معراج کرن گیا تے ابو علی دا ہاتھ نکلیا, رسول زمین تے آیا ابو علی دا ہاتھ نکلیا. میں کہنا رسول نہ ہوندا تے علی جمدا ہی نہ, رسول نہ ہوندا تے ولایت پیدا ہی نہ ہوندی, رسول نہ ہوندا تے حسین دا خمیر ہی نہ ہوندا, رسول نہ ہوندا تے فاطمہ نہ ہوندی, رسول نہ ہوندا تے کائنات نہ ہوندی. لولا کلمہ خلقت الافلاق, رسول نہ ہوندا تے ککھ نہ ہوندا. جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شان, حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی عظمت, جناب نبی کریم صلی اللہ تعالی وسلم دی شریعت, سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دی عظمت کو میں قربان جاواں. لولا کلمہ خلقت الافلاق. سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم نے فرمایا, لعلک حدیث قدسی اللہ نے فرمایا میں نبی پیدا نہ کرتا تے کچھ بھی پیدا نہ کرتا. حضرت علی دی عزت ساری اس واسطے کہ رسول دے چاچے دا پتر. امام حسین دی ساری عزت واسطے کہ رسول دا دوتا ہے. آپ ہیڈ ورکرز کو چھوڑ کر نہروں کی تعریف اتنی کرتے ہیں کہ وہ ہیڈ سے بڑھ جائے, اور آپ منبع کو چھوڑ کر شاخوں کی اتنی تعریف کرتے ہیں کہ ان کی درجے بڑھ جائیں. آپ اصل کو چھوڑ کر پتوں کی اتنی تعریف کرتے ہیں کہ ان کے درجے بڑھ جائیں. وہ شاندار ہیں, وہ گلستان نبوت کے گل بھی ہیں, پھول بھی ہیں, آسمان نبوت کے چمکتے تارے بھی ہیں, رسول کے پیارے بھی ہیں, لیکن منبع برکات پھر بھی میرا رسول ہے. جناب رسول کریم صلی اللہ تعالی وسلم کی عظمت تو میں قربان جاؤں. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ پیدا ہوئے 3 دن اکھیں نہیں کھولیاں. جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی والدہ نے فرمایا میرے بچے دی نظر کوئی نہیں. آپ نے پلکاں کھولیاں, علی اکھاں نہیں کھولی. حضرت علی دے سجے کن تے آواز ماری, علی اکھاں نہیں کھولی. حضرت علی دی والدہ نے چونڈی وڈی, حضرت علی دی اکھاں نہیں کھولیاں. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے چچا بھائی حضرت علی دے لب تے لب ٹکا کے علی دی ماں نے چوسی لئی, لیکن حضرت علی دی اکھاں نہیں کھولیاں. ڈر گئی ماں میرے بچے دی نظر کوئی نہیں. حضرت علی دا والدہ دا دل کیتا کہ میں کسی عمر رسیدہ پرانی بچیاں دی ماں عمر والی کسی بی بی دے کولوں چل کے علاج پوچھاں. میں چل کے علاج پوچھاں. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی والدہ کعبے وچوں ٹر پئی. قدرت دا اتفاق ایسا کہ
کہ این اس وقت کملی والے پتہ لگا کہ میرے چاچے ابی طالب کے گھر بچہ پیدا ہے. حضور ویکھن واسطے ٹر پین بیت اللہ چو ولیاں دے سردار ٹر پین اور اپنے گھر تو رسولاں دے سردار ٹر. ادھروں علی ٹر پین ادھروں نبی ٹر پین ادھروں سید الاولیاء چل پین ادھروں سید الانبیاء چل پین ادھروں فاتح خیبر چل پین ادھروں فاتح کائنات چل پین ادھروں باب العلم چل پین ادھروں مدینۃ العلم چل پین ادھر کرم اللہ وجہ الکریم چل پین ادھروں صلی اللہ علیہ وسلم چل پین ادھروں کرامت والے چل پین ادھروں معجزات والے چل پین ادھروں ولایت والے چل پین ادھروں رسالت والے چل پین. مدینے مکے دے چوک دے اندر ملاقات ہوئی. میرے رسول نے پوچھا چچی میں تے منڈا دیکھن چلیا میں تو سنیا میرے محسن چچے دے گھر بچہ پیدا میں دیکھن چلیا. حضرت علی دی والدہ دی اکھاں چوں آنسو آ گئے. فرمایا محمد صلی اللہ علیہ وسلم بچہ تو ہوئے لیکن میں پریشان ہوں. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کیوں پریشان ہے؟ عرض کی تھی نظر کوئی نہیں. حضرت نبی کریم نے فرمایا میں دیکھا میں چک کے دیکھا. حضرت علی المرتضیٰ دی والدہ نے نور الابصار والے نے لکھا ہے کہ حضرت جناب علی المرتضیٰ دی والدہ نے حضرت رسول کریم دی تلیوں تے حضرت علی نو رکھیا جے رکھیا تے حضرت علی نے اکھاں کھول کے رسول نو ویکھنا شروع کر دیتا. کملی والے نے فرمایا چچی تیرا بچہ بیمار تے نہیں؟ انہاں کہا میرے کول تے 3 دن اکھاں نہیں سی کھولدا. حضرت علی دے ہونٹ ہلے تے کملی والے نے سنیا علی فرما رہے ہیں میں جان کے نہیں سی کھولدا. بچے 3 قسماں دے ہوندے کوئی بچہ جمے تے سب تو پہلو دائی دی شکل دیکھدا ہے کوئی بچہ جمے تے سب تو پہلو مائی دی شکل دیکھدا ہے. میرا دل کردا سی نہ دائی ویکھاں نہ مائی ویکھاں جے ویکھاں تے سب تو پہلو خدا دا رسول ویکھاں. اللہ اکبر یا رسول اللہ یا علی نعرہ تحقیق نعرہ تحقیق پورا کورس پورا کورس ہوئے نعریاں دا پورا تاکہ پتہ لگ جائے لے سنت و جماعت کا جلسہ ہے. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی شان میں بیان کر رہے ہیں. حضرت علی المرتضیٰ دی اس عظمت نو میں مننا. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے متعلق اہل سنت دا عقیدہ ہے کہ اللہ نے ولایت دی کنیاں حضرت علی دے ہتھ چوں پھڑائیاں. علی جن چاہے علی صرف ولی نہیں بلکہ ولی گارے علی جن چاہے ولی بنا سکتا ہے. اے حضرت علی دی اپنی موج ہے. ان آج تک جن بھی ولی بنایا ہے اتفاق نال سنیاں نہیں بناندے رہن. دوجے ٹبر دا کوئی بندہ علی نے ولی نہیں بنایا. کسے گل تو ناراضگی ہوے گی. بہرحال حضرت علی کو اختیار ہے اور جدی کن تے ہاتھ رکھے چاہے تے علی حجویری نو ولی کر دے چاہے تے معین الدین اجمیری نو ولی کر دے. حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ اشراف تھا اور اے تقدس اور عظمت اللہ تبارک و تعالی عطا فرمائیں. حضرت علی دی شان دا نہیں مطلب کہ حضرت علی المرتضیٰ دا کلمہ شروع کر دیتا جائے. حضرت علی المرتضیٰ دی شان دا نہیں مطلب کہ حضرت علی دے نام بل کسی دین دی نسبت کر دیتی جائے. علی دا دین بھی اسلامی حسین دا دین بھی اسلام ہے میرا دین بھی اسلام ہے. کملی والے اتنے اترنے والا دین اسلام ہے. اور دین اسلام دے شاہکار نے انہوں دا کوئی نیا دین نہیں سی. دین جو سی اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا. جھگڑے کیوں کر دیں؟ نویں دین دی بنیاد تے تا رکھنی سی. کلمہ نواں ہو جائے تے دین نواں ہو جائے. اس واسطے کہ جدوں کتاباں آئیاں آسمان تو جنہاں موسیٰ کلیم اللہ پڑھیا انہاں دا دین الگ سی. روح اللہ والیاں دا الگ سی. نجی اللہ والیاں دا الگ سی. محمد رسول اللہ دا الگ ہے. جے دین کلمہ بدل جائے تو دین بدل جاندا ہے. علی نے کوئی نیا دین نہیں بدلیا. علی ایسے دین دی خاطر خیبر دا قلعہ توڑیا. سبحان اللہ. حسین پاک نے ایسے دین دی خاطر شہادتاں پائیاں سی. اس واسطے آؤ اسی دین متین نو سمجھنے دی کوشش کریے اور اہل بیت کرام رضوان اللہ تعالی اجمعین اور صحابہ کرام دی شان سن. بعض لوگ بیچارے تے انہیں پھنسے بیٹھے. معلومات دی کمزوری علم دی کمی دی وجہ تو پتہ نہیں لگتا. مینوں ایک دن ایک آدمی بھیرے میں تقریر کرنے لگا تو مینوں کہنے لگا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اہل بیت وچوں نہیں. میں کیا کیوں؟ مینوں کہنے لگا حضرت عائشہ اہل بیت وچوں نہیں. میں کیا کیوں؟ گلا نہ کرو جی ان ہتھ نال سمجھا لو. حضرت جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی اہل بیت وچوں نہیں. مینوں کہنے لگا کیوں؟ میں پوچھیا مینوں کہنے لگا حضرت عائشہ صحابی دی بیٹی اہل بیت چ نہیں. آخ میں کیا گل تے پکا رہے گا؟ کہنے لگا میں پکا. میں آخیا امام حسین دی بیوی اہل بیت ہے کہ نہیں؟ کہنے لگا انہاں دی ساریاں بیویاں اہل بیت.
میں کیا مینوں دس امام حسین دا شادی کدھر ہوئی سی؟ کہنے لگا شہربانوں نال۔ میں کیا تیرے علم کوئی نہیں، تیرے نال گل کرنی گناہ ہے۔ حسین دی شادی شہربانوں نال نہیں ہوئی، حضرت شہربانو رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح ہوئے۔ نکاح کن کے اندر ایمرجنسی، بھائی فوت ہو گیا، پرجائی بیوہ ہو گئی، مجبوری نال نکاح کرنا پہ گیا۔ شہربانو قید ہو کے آئی ایران چو، جھگڑے دا خطرہ سی، جڑے ایران اتنے حملہ کرن گئے سی جوان، ہر کوئی چاہتا سی شہزادی میرے نکاح چاہے۔ فتنے دا دروازہ بند کرنے واسطے حضرت عمر نے شہربانو دا نکاح حسین نال کر کے اعلان کیتا کہ شہربانو ایران دی شہزادی ہے، حسین مدینے دا شہزادہ ہے۔ میں شہزادی دا نکاح عام آدمی نال نہیں کرنا، شہزادی دا نکاح شہزادے نال کرنا۔ یہ تو ایمرجنسی ہے، یہ تو نزاکت حالات ہے، یہ تو مجبوری ہے۔ شادی کدھر ہوئی؟ میں نے کہنے لگا میں نے کسی ہوری بیوی دا نام نہیں ہو۔ میں کیا گالی کرنے واسطے تے سارا ٹبر یاد کیتا ہی تے امام حسین دی بیویاں دے نام ہی نہیں ہو۔ کہنے لگا میں کوئی پتہ نہیں، میں کیا بد قسمتا، حسین دی شادی ادھر ہوئی سی جدے میرے پیر علی نے منگنی کی تھی۔ علی آپ جنگے گئے تے نوح دے کپڑے حضرت فاطمہ خود چکوا کے لونڈی نال لے گئی۔ کہنے لگا کدھر ہوئی سی؟ میں کیا کتاباں پڑھ، میرے پیر حسین دا پہلا سورا طلحہ صحابی ہے، او دی دھی ام اسحاق حسین دی بیوی ہے۔ میں روزہ تو سودا کڈ کے دکھاواں، کربلا دیاں قیدیاں بھی شامل ہے۔ جے کہ میں کہ صحابی دی بچی اہل بیت چ نہیں جا سکتی تے حسین دی بیوی طلحہ دی بیٹی اہل بیت چ باہر ہے کہ وچ؟ کہنے لگ پیا جی حسین دے گھر ہوئے تو پھر تے اہل بیت دے وچ۔ میں آکھیا پھر تیرے عقیدت تو بھی میں حیران ہاں، دوترے دے گھر صحابی دی بیٹی ہوئے تے اہل بیت دے وچ تے نانے دے گھر صحابی دی بیٹی ہوئے اہل بیت چ باہر۔ یکجہتی پیدا نہیں ہوے گی۔ اس واسطے میں کیا پہلے تینوں اپنے مذہب کے اتنے غور کرنا، تینوں وسعت کرنی پے گی اور تینوں ضداں چھوڑنیاں پین گیاں اور بالآخر تینوں ایک دن درے رسالت تے آنا پے۔ نبی کریم صلی اللہ تعالی وسلم دی عظمت تو میں قربان جاواں، حضرت جناب رسول کریم دے خاندان تو میں قربان جاواں۔ کملے حضرت علی تے حضرت ابو بکر دی جنگ کرا کے بچیاں بیبیاں بڈھیاں دے ذہن خراب کرنے دی کی ضرورت؟ چل چل کے رسول اللہ کو پوچھنے ہاں قیامت دا دن ہوئے گا، نماز روزے حج زکات کا جس ویلے حساب پورا ہو جائے گا، میرا رب فرمائے گا کملی والے تیری اولاد وچوں سب تو اخیر تے پیدا ہونے والی تیری بچی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، او دے گھر والا او دا جوائی کتھے؟ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت علی دے کندھ تے ہاتھ رکھ کے رب کول پیش کرن گے، مولا اے ہے میرا علی۔ حضرت ابو بکر صدیق اٹھ کے عرض کرن گے اللہ اجازت ہوئے تو میں بھی کچھ عرض کر دیاں۔ اللہ تعالیٰ فرمائے گا بول سونے تو کیوں نہیں بولدا؟ او عرض کرن گے مولا جدی کنڈ تے نبی نے ہاتھ رکھیا ہے اے ولیاں دا سردار ہے، اے رسول اللہ دا جوائی ہے، تے جدی کنڈ تے میں ہاتھ رکھیا ہے اے 1,24,000 نبی دا سردار ہے، اے میرا جوائی ہے۔ اے کدا جوائی ہے؟ اے صدیق اکبر دا جوائی ہے، کملی والا بولو کملی والا کدا جوائی؟ صدیق اکبر دا۔ جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت صدیق اکبر دے جوائی نے۔ میں حیران ہونا، میں وہاڑی تقریر کر کے رات 1 بجے پہ نکلا، پیٹرول پمپ تو تیل پوان لگے گڈی وچ تے میں نے گجرات دے چودھری صاحب مل، میں کیا چودھری صاحب کدھر چلے ہو؟ کہنے لگے تحصیلداراں دی بھرتی ہے ریونیو بورڈ والے کر رہے ہیں، میرا بچہ جوان ہے تو بی اے، میں چاہنا بھرتی ہو جائے۔ میں کیا ریونیو بورڈ لاہور ہے تو منہ وہاڑی ہل کیتا ہے جی؟ کہنے لگ پہ اتنے ڈی ایم ایل اے دا جوائی رہندا ہے، ان نال لے جاواں تے میری گل بن جائے گی۔ میں آخیا میں تے تیری گل تو چودھری اکرم میں ثابت ہو گیا ہے، جے دنیا دا کم مڑ جائے تے پھر جوائی افسراں دے ڈھونڈنے پیندے نے، تے جے محشر والے دن کو کم مڑ گیا تے پھر صدیق دا جوائی ڈھونڈنا پڑا۔ او صدیق دا جوائی کون سی؟ محمد الرسول اللہ۔ اس دن لوگ کہیں گے صدیق اکبر نو کہ جوائی تیری گل تیرا جوائی نہیں موڑدا، میرے فرشتے پھڑ کے جہنم چوں لئی جاندے نے، تیرے جوائی دے لب ہلن تے میں جنتی بن سکنا، چل خضر اپنے جوائی منا دے۔ تے رب دی قسم اس دن صدیق دے در تے جانا پے گا، تے جدے در اُتے شاماں ویلے جانا پے جائے بہتر ہے کہ فجر ویلے ہی اودے نال صلح ہوئے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ اور رشتہ رسول کریم دے نال۔ میں حیران ہونا اس شکل تو کہ پلٹ کے ملنگا نے لوگوں دے ذہن کس طرح بدل دیتے ہیں کہ جدا جوائی ولیاں دا سردار ہوے او تیانے نک دا امام ہے، تے جدا جوائی 1,24,000 نبی دا امام ہوے او کتاب زندہ باد، چاہے کتاب زندہ باد۔ جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی عظمت تو میں قربان جاؤں۔
میں نبی دے فرمان کدھر کراں اگر دین دے اندر وعدہ گھاٹا کراں میں کملی والے کو پوچھیا کملی والے حضرت علی بھی تیرے صحابی نے حضرت ابو بکر بھی تیرے صحابی نے تے دوواں تے کتنا کتنا کرم کیتا ہی کملی والے فرمایا میں علی دی گود وچ ساری 63 سال دی عمر 63 سال کملی والے دی عمر سی 40 سال تو وہی شروع ہوئی 23 سال قرآن 13 سال مکہ وچ مدینے علی دی چھری تے کوڑیاں دا نٹ جناب نبی کریم صلی اللہ تعالی وسلم دی عظمت میں قربان حضرت علی مرتضی رضی اللہ تعالی رسول کریم دے بستر تے لیٹے حضرت علی رسول دے بستر تے لیٹے تے رسول خود کتے لیٹے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی جھولی وچ لیٹے جناب نبی کریم صلی اللہ تعالی وسلم ابو بکر صدیق دی گود چ لیٹے او جڑا نبی دے بستر تے لیٹے او امام ہے تے جی گود چ خود نبی لیٹے ان گال کڈن لگیا ضمیر تے بلامت نہیں کرتا گودے تے گھر بیٹھ کے اعتراض کر لگیا ضمیر بلامت نہیں کرتا رسول کو پوچھا تے سونے فرمایا بندیاں دی امانت دا پہرا میں علی دے ذمہ لایا رب دی امانت میرے کو نبوت سی او دا پہرا غار وچ میں صدیق دے ذمہ لایا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دی عظمت تو میں قربان جاواں صدیق اکبر دی شان کملی والے بڑا لوگ یہ کہندے کہ حضرت علی مرتضی رضی اللہ عنہ خیبر دے فتح کیتا دوجی اس ویلے کدے رہے حضرت علی دا نمبر پہلا ہے میں کیا میں نبی دی تقسیم نو وڈنا مننا میرے کملی والے فرمایا کل او دی ہاتھ جھنڈا دیاں گا جدی ہاتھ خیبر فتح ہوئے تے رسول نے خود فرمایا ان جھنڈا دیاں گا جدی ہاتھ خیبر فتح ہو جدو رسول فرما دے گا خیبر فتح ہوے گا تو پھر ہونا ہے کہ نہیں ہونا بولو خیبر تے حملے تو پہلے ایک دن کملی والے نے فرما دیتا ہے کل او دی ہاتھ جھنڈا دے گا جدی ہاتھ خیبر فتح ہو حضرت علی اگوں آئے کملی والے نے فرمایا علی تیرا کی حال عرض کیتی میری اکھاں آئی ہیں میری اکھاں نو درد ہے نبی کریم نے فرمایا میرے ول آ میں تے تھوک لاواں کملی والے نے حضرت علی اکھاں تے تھوک لائی حضرت علی کو پوچھا درد کے علی حدیث بخاری امام اسماعیل نے لکھیا کہ لم یکن وجن فی ہے حضرت علی نے عرض کی میرا درد ختم ہو گیا ہے کملی والے فرمایا پھر اللہ دا تے میرا نام لے کے حملہ کر جس ویلے خیبر دا جھنڈا دین دا وقت آیا اس ویلے حضرت علی نو دتا تے جس ویلے مصلا دین دا وقت آیا تے صدیق نو میں جھنڈے والا دے بھی نوکر ہوں میں مصلے والے دا بھی نوکر سبحان اللہ بہت اچھا سانو کیڑی ضرورت ہے پارٹی بازی کرنے دی ایک پاسا چک چھڑیے دوجا تھلے کر چھڑیے ایک کوئی استعمال پہ ہوندا ہے کوئی زمین پر تول تے پر دوم تے پر سوم ایتھے کوئی کلاساں بن رہی ہیں جونیئر تے سینئر ایتھے کوئی پریزیڈنٹ تے وائس پریزیڈنٹ بن رہے ہیں ایتھے تے سابقون الاولون من المہاجرین ایتھے تے قرآن موتی پرو کے رکھ رہے سانو کی ضرورت ہے انہاں جھگڑیاں دی میں کملی والے دے اس فرمان نو بھی مننا سونیا حیدر کرار نو جھنڈا دتو اور او دی ہاتھ خیبر فتح ہویا تے مصلا کن دتو حضرت بلال رضی اللہ عنہ نے رسول کریم دے دروازے تے جا کے دستک دتی او جھنڈے والی حدیث بخاری دی جڑی ہن پڑھن لگا ہے سوائے کہ مورکا دی حضرت جناب بلال نے فرمایا کملی والے نمازی تیار نے حضرت عائشہ نے عرض کی یا رسول اللہ نمازی بیٹھے جناب کا انتظار کریں چل کے جماعت کراؤ آپ نے فرمایا میں بیمار ہوں حضرت عائشہ نے عرض کی پھر جماعت کون کرائے گا آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس سبحان اللہ جاؤ جا کے ابو بکر نو بلا کے آکھو اج جماعت کرا چلیا اڑنا کیوں ہے کل تے حسین دے نانے دی مننی اساں اپنیاں منانیاں او جھنڈا علی نو بھی دے تے بسم اللہ مصلا صدیق نو دے تے بسم اللہ جن رسول من لئیے پھر وہ اڑی کری دی بھی ادھر شہ دیتی ہے تے ادھر کیوں نہیں دیتی یہ پارٹی بازی مت کر رسول دا دربار ہے میرا دربار نہیں اے میاں صاحب دا دربار نہیں حسین دے نانے دا دربار اے فاطمہ دے باپ دا دربار ہے اے حسن دے نانے دا دربار ہے علی دے سسر دا دربار ہے خدا دے محبوب دا دربار ہے خاتم الانبیاء دا دربار ہے میری گل من کے پاویں صحیح نہ ہووی خدا دی قسم حسین دے نانے دا حکم من کے ٹھیک ہو جائے مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا ان مصلی تے ابو بکر نو کھڑا کر حضرت بلال رضی اللہ تعالی فرماندے میں نسدا آیا تے میں آ کے آواز دیتی لوگو اج کملی والے نہیں آنا جماعت کون کرائے گا ابا بکرن حضرت ابو بکر جماعت کرا حضرت ابو بکر دی اکھاں چ آ گئے کہ رسول اللہ اگر میں مصلی تے کھڑا کر دیتے تے مطلب ہے رسول اللہ دے جان دے دن قریب آ دل پھڑکیا میں حضرت علی کول تو لے چلنا چھیاں سنیاں رڑا حضرت علی کول چل کے پوچھنے علی جے مگر پڑھیے تے دس جے آپ پڑھی آ تے ٹبرن کیوں نہیں دسیا تسی نہیں پڑھیا کر تے جے کدی آپ نہیں پڑھی تے نبی جے فرمایا پڑھو تے میں دس تو کیوں نہیں پڑھی حضرت علی کو چل کے پیش کیتا شیعہ دی کتاب احتجاج تبرسی میرے چلے جانے تو بعد حوالہ 1 سال دے اندر غلط ہویا تو سید نہر کے پل پر اپنے آپ کو لکھ دے گا گولی مارو تو تمہیں سزا معاف ہے میں حضرت علی کو جا کے پوچھا میں مذہب 20 سال ڈھونڈتا پھر جڑا سچا ہوے اودے داخل ہونا میں پیسے دی کوئی کمزوری نہیں رب نے زمیناں دتیاں کوٹھیاں گجرات دتیاں لاہور دتیاں گڈیاں 3 رب نے دتیاں میں وعدہ دیا پیسے نہ ٹکر نہیں کھاتا میں سچا دین تلاش کر کے انتخاب کیتا ہے میں کملی والے کو پوچھیا مولا
کملی والے میں حضرت علی کو چل کے پوچھنا میں دسو تو حضرت ابو بکر دے مگر نماز پڑھی ہے تو پنڈی مکے ساڈی شیاں سنیاں ساڈے دروازے کٹھے زمیناں کٹھیاں گلیاں کٹھیاں اسی ٹبر ایک مگروں بڑھ کے ایک اساں رل کے رہنا ہے سن دسو تساں پڑھیے کہ نہیں پڑھی احتجاج تبر سی حضرت علی فرماندے ثم قام وحي للصلاه وحضر المسجد وصلى خلف ابو بکر الصدیق جس ویلے مینوں بلال دی آواز آئی کہ ابو بکر جماعت کرائے گا تو میں گھر بیٹھا ہس میں اس ویلے تیاری نماز دی کر کے آ گیا تے ابو بکر دے مگر میں ایک نہیں پڑھی میں 17 نمازاں ابو بکر دے مگر پڑھی صداقت صدیق اکبر زندہ باد صداقت صدیق اکبر زندہ باد کوئی ڈال دوئی پھک سچیاں دی چھری دا کوڑیاں دا نات کوڑیاں تیرے کرے تے ہن دھڑیا چتانا ہن تے پاکستان دے مگروں لا جا حق کہ اللہ حق حضرت علی شیر خدا حق علی نال حق نال علی علی آخرا ولی علی آخرا امام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی شان تو قربان جائے حضرت علی کور نے ثم قام وحي للصلاه وحضر المسجد حضرت علی مرتضی رضی اللہ تعالی فرماتے ہیں میں حضرت ابو بکر دے پیچھے آ کے نماز پڑھی سبحان اللہ 17 نمازاں حضرت ابو بکر دے مگر حضرت علی نے پڑھی ماشاءاللہ 10 جھگڑے والی گل کیڑی پیچھے رہ گئی سی فساد والی گل کیڑی پیچھے رہ گئی حضرت جناب علی مرتضی رضی اللہ تعالی اور حضرت ابو بکر دے رشتے اگر پڑھنے تعلقات تو میرے کو سن حضرت علی دا ابو بکر تے کتنا اعتماد سی ماشاءاللہ جنگ موتا دے اندر حضرت علی دا بھائی شہید ہو جاندا ہے نا جعفر سی علم پڑھ کے ایویں ملنگا کولو سن کے چٹکلے میں پوچھیا ایک دن کہ حضرت علی دے بلا فصل ہونے والی آیت کیڑی ہے تے ملنگ من کہنے لگ پیا دماغ دم مست کلندر علی کا پہلا لمحہ یہ آیت اے قرآن مجید دی آیت چٹکلیاں اوتے بنیاد رکھنی میرے کو سن جناب نبی کریم صلی اللہ تعالی وسلم دا فرمان کی آئی حضرت علی دا بھائی جنگ موتا دے اندر شہید ہو گیا جعفر میں سید ہوں میرے اندر پورے سینے میں مذہب کی غیرت ہے میں اپنے نسب کو جانتے ہوئے مسائل بیان کرتا ہوں حضرت علی مرتضی رضی اللہ عنہ دا بھائی جعفر شہید ہو گئے حضرت جعفر دی بیوی دا نام اسما بیوہ ہو گئی جوانی وچ بیوہ عورتاں گھر بٹھانیاں مشکل ہوندیاں حضرت علی نے فرمایا اسما دا پردہ میرے گھر آ کے کھلا ہے میری بھرجائی آئی اس نے چہرے تو نقاب ساڈے گھر چکیا آ کے اے ہن ہوری گھر جائے تو میں برداشت نہیں کرتا میں اپنے نال نکاح کروں میری جوان بھرجائی ہے 2 دن سوچ دے رہے قرآن مجید دی آیت یاد آئی والذین یؤذون اللہ ورسولہ سبحان اللہ رسول نو تکلیف دتی ایمان نہیں رہندا تے نبی دی دھی تے سوکڑ پاواں تے رسول نو تکلیف ہونی ارادہ کینسل کر دیتا ارادے باندھتے ہیں سوچتے ہیں ٹوٹ جاتے ہیں وہی محفل میں آتے ہیں جنہیں آقا بلاتے ہیں سبحان اللہ جناب حضرت علی المرتضی رضی اللہ عنہ کا ارادہ ٹوٹ گیا کہ میں نہیں نکاح کرنا رسول ناراض ہوندا ہے کعبے وچ بیٹھ کے سوچیا مدینے وچ بیٹھ کے سوچیا حضرت علی المرتضی نے میں ہن کی کراں تے سحری ویلے غیب تھی آواز آئی حضرت علی فرماندے میں اٹھیا تے میرا دل کیتا جے میں مجبوری تو بھرجائی دا نکاح اپنے نال نہیں کرنا تے پھر میں دنیا تے سب تو چنگا ابو بکر ہی لگدا ہے علی نے وچ بیٹھ کے بھرجائی دا نکاح ابو بکر نال نہ کر دیتا ہوئے تو میرا مذہب جھوٹا ہے اسما بنت امیس کون آئی حضرت علی المرتضی دی بھرجائی ہے ایدا نکاح جعفر نال سی جعفر ابی طالب کا بیٹا تھا حضرت اسما بیوہ پن کے بعد علی کی موجودگی میں ابو بکر کے نکاح میں سبحان اللہ پہلا پتر جڑا جمیا اسما دے وچوں دا نام محمد بن ابو بکر رکھے حضرت علی ابو بکر دے گھر لین ٹر گئے فرمایا اے من دے حضرت ابو بکر نے فرمایا کی کر سے حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے فرمایا جس ویلے کملی والے محبت تو مینوں اپنے گھر جا کے جھولی چ رکھ کے پالیا سی تو میرا دل کردا ہے میں اپنی سابقہ برجائی دے پتر نو آپ پال کے پھر دی محبت پوری کراں سبحان اللہ یہ محمد بن ابو بکر جڑا علی دے گھر پڑے عجیب گل ہے کہ حضرت علی منہ بولا بیٹا بنا کے ابو بکر دا پتر گھر لے جان او پڑے بھی انہاں ول او دا ویاہ بھی انہاں ول ہوے اس محمد بن ابو بکر دی گورنری دی جھگڑے تو حضرت علی پھر حضرت عثمان دی طرف سالس بنا اور یہ سارا واقعہ پیش آوے حیرانگی دی گل ہے وہ اس کے بچے پالتے پھرتے ہیں آپ 107 151 بناتے پھر ایک دنیا دا رولا ہے قرآن و حدیث پڑھ کے دیکھ صحابہ دی شان اہل بیت دا مقام کی آئی اور انہوں نے آپ اندر رشتہ داریاں کی آئی تعلقات کی آئی میں امام جعفر صادق رضی اللہ عنہ کو پوچھا حضرت جی میری گل کئی دفعہ لوگ غصے تو نہیں من میں کچی گل کدے نہیں کیتی لیکن میں وہ نہیں مندے تے تہاڈی مندن تسی دسو حضرت ابو بکر دے متعلق امام جعفر دا جیڑا فیصلہ ہوے مین منظور ہے سبحان اللہ تہن منظور ہے کہ نہیں ہاتھ چک کے آکھو منظور ہے کہ نہیں حضرت امام جعفر صادق رضی اللہ عنہ سنیاں دے بھی امام نے شیعیاں دے بھی امام او دے کولوں پوچھ لینے کتاب شیعیاں دی ایک کل حق
حوالہ غلط ہویا تو ذمہ داری میری رہے. امام جعفر صادق دے کولوں پوچھیا حضرت جی ابو بکر دے متعلق رولا پی گیا ہے. کوئی آندا باغ نس دتا, کوئی آندا بی بی روندی نکلی, کوئی آندا رسول دے جنازے چ نہیں گیا. تسی فیصلہ کرو. امام جعفر صادق دے کولوں پوچھیا تہاڈا کی عقیدہ ہے؟ آپ دے کولوں ایک بندے نے پوچھا, آپ نے فرمایا ہوا جدی مرتين. ابو بکر صدیق میرا 2 باری نانا لگتا ہے. آپ نے فرمایا میرا نانا لگتا ہے. انہیں تو نہیں سید بن جائے گا. نسب پڑھو پہلے, کتاب علم الانساب نسب کی کتابیں پڑھو. حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی نے فرمایا ابو بکر میرا نانا لگتا ہے. حضرت امام جعفر صادق کو پوچھنے والے نے پوچھا حضرت جی تہاڈا کس طرح نانا لگتا ہے؟ آپ نے فرمایا ظلم یہ کہ لوگاں میرے دادکیاں دا شجرہ یاد کیتا ہے, نانکیاں دا نہیں. پہلے میں جعفر صادق دے داد کے سناواں. جعفر صادق بیٹے کس دے ہے؟ امام باقر. امام باقر کس دے بیٹے ہے؟ امام زین العابدین دے. زین العابدین بیٹے حسین دے. حسین بیٹے علی دے. علی بیٹے ابی طالب دے. ابی طالب بیٹے عبد المطلب دے. عبد المطلب بیٹے ہاشم دے. ہاشم بیٹے عبد مناف دے. شجرہ صحیح ہے کہ نہیں؟ صحیح بولو. صحیح ہے. یہ دادکیاں والا صحیح ہے تے انہیں ایمان رکھو رب دی قسم نانکیاں والا بھی صحیح. آپ نے فرمایا میرے دادکے دا شجرہ یاد کیتے ہی کملے تے نانکے بھلا دیتے تین ملنگا. عیسیٰ باپ تو بغیر پیدا آیا تے کی سمجھنا ہے جعفر صادق ماں تو بغیر پیدا ہے؟ میری ماں بھی آئی. امام جعفر صادق دے کول پوچھیا حضرت جی تسی آپ دسو تہاڈی ماں کون آئی؟ آپ نے فرمایا میری والدہ ماجدہ طیبہ طاہرہ دا نام سی حضرت فروا. سبحان اللہ. بیٹی کس دی آئی؟ فرمایا بیٹی قاسم دی ہے. قاسم کی دا پتر آئی؟ قاسم اس محمد دا پتر ہے جڑا اسما دا پتر ہے. قاسم محمد دا پتر آئی تے محمد ابو بکر دا پتر سی. ابو بکر دی پوتری جعفر صادق دی ماں نہ ہوئے تے میری سزا گولی ہوئے. شہنشاہ کتاب زندہ باد پاکستان حضرت علامہ پیر سید محمد یعقوب شاہ صاحب زندہ باد. میں کسی نو گولی نہیں ماردا. میں اپنے ال نسبت اس واسطے کرنا کہ تہن گولی نہیں میں چاہتا. میں صرف چاہنا میری بات سچی ہے تو آپ ایمان صحیح کریں. نہ گال دینا, نہ گولی دینا, نہ کوئی اور غلط گل کرنا. میں قیامت تک رب دی قسم اس گل تے ساری گل مک جائے. کوئی وڈے تو وڈا عالم آ کے جعفر صادق دے نان کی ہور ثابت کرے میرے دونوں ہاتھ کاٹ دو. میں مذہب تبدیل کرنے کا اعلان کروں. دنیا دے سنین کہاں گا 40 سال میری تقریریں سن کے سنت رہے ہو. وہ غلط ہو گیا سی کام آؤ شیعہ ہو جائیے. لیکن اگر جعفر صادق دے نان کی اور کوئی نہ نکلن تو پھر آپ کو غور کرنا چاہیے کہ باپ کو امام مانتے اور نانے کو بے ایمان مانتے. پھر اپنے مذہب دے متعلق بذات خود غور کرنا پڑے گا. اسی پنجابی ہاں. پنجاب وچ قائد مشہور ہے اد نانکیاں دا ہوندا ہے اد دادکیاں دا. تے جے اد نانکیاں ہوندا ہے تے پھر ادھا ہی امام پاک بنے گا جے نانکے پاک نہ بنے تے. اے جے امام پورا پاک ہے تے پھر ثابت ہوندا ہے دوویں گھر نانکے دادکے پاک ہے. اس واسطے اس مذہب دے اوپر غور کرنا پڑے گا, مطالعہ کرنا پڑے گا کتاباں اور جد و اناد دے دروازے بند کرنے پڑیں گے اور ایک بنو تے نیک بنو دی آواز تے عمل کرنا پڑے گا. امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ نے پوچھا حضرت جی تہاڈے نان کے ابو بکر صدیق رضی اللہ تعالی کس طرح بن گئے؟ تسی تے اہل بیت ہو. آپ نے فرمایا میرے نان کے اس وقت بن گئے کہ میرے باپ دی شادی ادھر ہوئی. اے امام باقر دی شادی, امام باقر دی شادی کس کیتی اوتھے؟ امام زین العابدین نے. او گھر ہو سی جڑا لو میرج تو پاک ہے. انہوں نے محبت کی شادی نہیں کی. امام زین العابدین دے باپ دا نام کی آئی؟ امام باقر. بولو زور سے. امام باقر دی شادی کس کی تھی؟ انہوں دے باپ نے. انہوں دے باپ زین العابدین نے. زین العابدین نے شادی کی تھی اپنے پتر باقر دی. بچہ پیدا ہویا جعفر صادق. زین العابدین کربلا چو سید واپس آیا. اکو فرق کیا ہے تے دشمن بھی ویکھ آیا, دوست بھی ویکھ آیا, یزید بھی ویکھ آیا, حسین بھی ویکھ آیا, اور رات بھی ویکھ آیا تے دن بھی دیکھ آیا. اس آ کے پہلا پتر ابو بکر دے گھر ویا کے لوگوں دسیا میں لٹیا سید جے دکھی, میرے نانے تے اوکھا وقت آیا تے تاوی غار وچ ابو بکر والوں سن آرام ملیا. میں ہن لٹ کے آیا, ہن بھی سن سکھ دا سا ملنا تے ابو بکر دے گھروں ہی ملنا. پہلے سید زین العابدین نے اپنا پتر کربلا چو پرت کے سیدھا ابو بکر دے گھر ویا. وہ نفرت کرتا ابو بکر میرے بچیاں مارنے شامل آئی. امام زین العابدین نے غیرت نہ کیتی ہے. ساڈی ماں دے بوٹے کھجوراں دے کھوندا رہیا ہے. اسی دے پتر ویائیے تے چنگے نہیں لگدے. ساڈی ماں باغ منگن گئی ہے, اس کیوں نہیں دتا؟ میں پتر اودے نہیں ویانا. زین العابدین نے پتر دی جنج چاڑ کے ابو بکر دے گھر ٹھکا کے ثابت کر دیتا کہ ملنگوں کی ساری کہانی غلط ہے اور علی کے بچوں کے سارے واقعات درست ہیں.
امام زین العابدین رضی اللہ عنہ نے پہلا پتر ادھر گیا وہ جعفر صادق اگوں پیدا آیا امام جعفر صادق رضی اللہ عنہ نے فرمایا مینوں مننے والے ہو غور کرو ساڈے خاندان دا نام مفرد علی ایک لفظ ہے حسن ایک لفظ ہے حسین ایک لفظ ہے شبر عبرانی زبان دا لفظ ہے شبیر ایک لفظ ہے فرمایا میرے نام دے دو لفظ نے تساں منن لگیاں غور ہی نہیں کیتا میرے سارے گھر والے دے نام ایک ایک لفظ تے مشتمل نے میرے نام دے دو لفظ نے میں جعفر بھی ہاں میں صادق بھی ہاں اس واسطے جعفر ہاں کہ میرے دادی علی دا بھائی جعفر آئی جعفر میں دادکیاں والوں ہاں تے نانا میرا صدیق آئی صادق میں نانکیوں میں جناب امام جعفر صادق رضی اللہ عنہ دی عظمت تو قربان جاواں حضرت میں امام باقر رضی اللہ عنہ دے رشتے تو قربان جاواں او گھر دا گھر ہوئی او جناب خاندان ہو سی جنہاں دے رشتے ہو سی اور جنہاں دیاں لائناں اس طرح ملیاں سی اور جنہاں دیاں کڑیاں اس طرح ملیاں سی رب دے کولوں میں پوچھیا مولا انہاں وچوں تو کسے تے رہیے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ او سارا ٹبر دا ٹبر میرے اوتے راضی میں سارے ٹبر اوتے راضی سبحان اللہ اللہ راضی کہندے نے رب راضی تے جگ راضی اس واسطے بندیاں اگے میں اپیل کر رہا ہوں جے تے رب راضی ہوئے تے تو سانو بھی راضی ہونا چاہیے کہ نہیں اس واسطے راضی ہو جاؤ اور ایک دوسرے تانے نہ دیا کرو میں پنڈ چ تقریر کرن گیا میں ایک بندہ کہن لگا جی سن ایک ملنگ پیا کہندا ہے تواڈے امام نے پوڑی ساڈے امام نے سید پاک او ٹلا والے تواڈے اماماں دا ترا کڑی ہاں تو ڈے پہ ساڈے امام کربلا وچ بھی نہ ڈگے اساں انہاں دے پلے پھڑ کے پار ہو جانا تساں وشکار رہے میں آخیا جی ٹلے والے بندے نے امام بننا چاہیے تو بھولو نہیں امام بننا چاہیے سارے ملک دیا گڈیاں کھچ کے کلا لے جائے ٹلوں کی گل نہیں بنتی ہونی برکت ہونی رحمت ہونی اتنے قاسمیاں جلایاں تے سجدہ دا مسئلہ نہیں اتنے تو جناب مسئلہ ہے قرآن مجید دا میں اللہ تبارک و تعالی دے کول پوچھیا مولا امام کتنے قرآن مننا میں ایک بندہ کہنے لگا 12 جڑا تیرا منے بے ایمان ہے میں آخیا گل پرانی چلیا تو اخبار کدی نہیں پڑھی ہوں تے تیرا ٹبر بھی خمینی امام مندا ہوں تے 13واں بھی پیدا ہوئے اگے سانا دیا 13واں کدے آ گیا ہوں تے خمینی بھی امام کہندے ہوں تے وہ بھی 13واں مینوں کہن لگا تسی قرآن وچوں دسو میں آخیا میں تے سورۃ یاسین پڑھنا کوئی جھوٹی گل نہ کرساں رب کولوں پوچھیا مولا امام کتنے آئے اللہ نے فرمایا امام وکل شیء احصیناہ فی امام مبین اللہ نے فرمایا پہلا امام میرا قرآن ہے جیڑی جوئیاں والے قرآن دے وچ آیت ہے کہ کوئی نہیں بولو کیڑی صورت وچ اپنے گھراں وچ سارے فرقے والے بول کے پڑھو رب نے آکھیا دنیا تے پہلا امام میرا قرآن قرآن رسول دا بھی امام حسین دا بھی امام علی دا بھی امام 12 اماماں دا بھی امام پہلا امام قرآن ہے جس امام دے سینے قرآن نہیں وہ امام نہیں تے جس قرآن بھی ذکر امام نہیں وہ قرآن نہیں قرآن تے امام دی عظمت تو میں قربان جاؤں امامہ دی شان تو میں صدقے جاواں میں کیا پولی تے لوہار تے سید جھگڑے نہ کریا کر سارے حضرت آدم دی اولاد سبحان اللہ حضرت آدم علیہ السلام دی سارے اولاد میں جس ویلے ویاہ ہوے اس ویلے بندے آندے نے ترکھانے جلا اے پولی جس ویلے ووٹ لینے ہون اس ویلے آندے نے سارے مائی باپ ہی نے قوماں بدل دیا رہے میں کہ حالات نال موسم نال مسئلے بدل دے رہے جس دن ویاہ ہوے اس دن آندے کمیاں تو کیوں اگے بیٹھا ہے ساڈیاں کڑماں چ تے ووٹ لینے ہون تے آندے کڑم تے مڑ وی کڑم ہوندے تو اگلی چوکی چ آ کڑماں تے سانی دینے ہو سکدا ہے دوجا گھر پہن جائے میں کہ اے روتی روتی نال گلاں بدل دیاں رہندیاں جے نہیں بدلیاں تے میرے رسول دیاں نہیں بدل میں آخیا اماماں دی گل تے جھگڑے نہ کریا کر اماماں تے قوماں دی ذاتاں دے جھگڑے نہ کریا کر پہلی گل تے اصلی گل تے آئی کہ امام حضرت علی المرتضیٰ بھی امام نے امام حسن بھی امام نے حضرت حسین بھی امام نے زین العابدین بھی امام نے لیکن 12 اماماں وچوں کربلا وچ کتنے امام گئے ہیں صرف 2 بولو کتنے آئے 2 میرے گل نہ صرف منو اپنا لالچ وسیع کرو اپنے معلومات تیز کرو اپنا علم پڑھاؤ 12 اماموں تو کربلا کتنے امام گئے 2 حسین 1 زین العابدین 2 پہلو شہید ہو گئے حضرت علی تے امام حسن پیچھے کتنے رہ گئے بولو میں ویکھنا تسی منجی بڑی گردے ہو حساب آوندا کہ نہیں 2 امام پہلو شہید ہو گئے پیچھے کتنے رہ گئے 8 تے 4 8 امام کربلا وچ خدا دی قسم کوئی نہ پیدا ہی بعد وچ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ حسین صرف کربلا وچ موجود انہاں 8 وچوں کربلا وچ ایک بھی موجود نہیں میں تے صرف یہ پوچھنا کہ دکھ تے بالے انہاں جھلن جڑے کربلا چاہے لیکن انہوں نے امام کیوں نہیں بڑھایا میں بڑا قرآن مجید پڑھیا میں کتاباں کھولیاں میں پڑھدا رہا حضرت علی اکبر امام نہ بنے کیوں نہ
जे हुसैन दा पुत्र इमाम बनना तो भी बनदा, अली दा पुत्र पोतरा इमाम बनना तो भी बनदा। ओदी नाश उत्ते घोड़ियां ने सुम रखे, ओदे टुकड़े होए लेकिन इमाम नहीं बने। हजरत अली असगर 6 महीने दा बचड़ा इमाम हुसैन जतरियां भी शहीद होया लेकिन इमाम नहीं बने। ये अली दे पोतरे ना बन सकदे थे, दोतरे बनदे, लेकिन ज़ैनब पाक दे 2 पुत्र उन्होंने मुहम्मद करबला विच कुशन सैयदा दी कोल खड़ी आई, लेकिन वो 2 बच्चे भी इमाम नहीं बने। थोड़े हसन दा एक पुत्र इमाम बनदा, कासिम अब्दुल्ला, वो भी नहीं बनया। मैं अज तक ये किताबां वालियां कोलों पुछदा फिरना, जेड़े बाद विच जमदे रहन ओ ते वारी वारी इमाम बनदे रहन, जेड़े उत्थे कुसदे रहन ओ इमाम क्यों नहीं बनदे रहे? उन्हां की गलती है? मैनू ये समझ नहीं आई कि उन्हां की गलती की थी, इमाम नहीं बने। एक दिन मैंने एक बंदा कहने लगा जे शहीद हो जाओ इमाम नहीं रहंदे। मैं आख्या तू तो बेवकूफ आदमी है, हजरत अली ते हसन करबला तो पहले शहीद है, फिर वो इमाम क्यों गिने जे? वो भी शहीद है। कहने लगा एक वक्त चुबाड़े इमाम नहीं हो सकते। मैं आख्या जिस वेले अली ते हसन ते हुसैन त्रैवे जीउंदे है, उस वेले इमाम केड़ा ते गैर इमाम केड़ा आ? जे त्रैवे इमाम है, एक वक्त दे अंदर 5 नबी मिस्र विच आ सकदे ने, एक वक्त दे अंदर 4 इमाम बन जान ते केड़ा कोठा ढह पैंदा है? मैं आखिया मैनू दस इस मसले की गल, मैनू जवाब दे, अली अकबर इमाम क्यों ना बनया, अली असगर इमाम क्यों ना बनया? लोग मैनू कहंदे ने सैयद होके गल्लां के वालियां करदे हो। मैं आखिया मैं सैयद होके अली दे घर दा चौकीदारा करना, मैं अपने जिउंदियां वंडा नहीं पैण देनियां और मैं रौले नहीं पैण देने। हसन भी फातिमा दा दूध पीवे, हुसैन भी फातिमा दा दूध पीवे, अली भी गुले हसन भी गुले गुलिस्तान अली होवे, हुसैन भी गुले गुलिस्तान अली होवे, वो भी परमुर्दा गोशे नबूवत होवे, ए भी परमुर्दा गोशे नबूवत होवे, हसन भी रकबे दोशे रसूल होवे, हुसैन भी रकबे दोशे रसूल होवे। लेकिन एडा जुल्म मैं जिउंदियां बर्दाश्त कर जा, हुसैन दे 8 पुत्र इमाम होण, हसन दा 1 पुत्र भी इमाम ना हो। हसन अगर इमाम आई तो केड़ा किसी ने पट्ठे वड्डे है? हसन इमाम आई तो उस राती किसी की मुंजी लुटी आई? सिर्फ हजरत अमीर माविया की सुलह की वजह तो दे करो इमामत छिप छड़ी। इमामत का परमट आपके हाथों में है या खुदा के हाथों? मैं इमाम हसन की इमामत तो कुर्बान जावा, मैं इमाम हुसैन की इमामत तो कुर्बान जावा, मैं हजरत अली मुर्तज़ा की अज़मत तो कुर्बान जावा, मैं जनाब नबी करीम की शान तो कुर्बान जावा। असीं ते इंज करके सब नूं मरना है। उनकी शान सी या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूनू मस्सादिकीन। इस तरह दीन दे वास्ते इकट्ठे हो जाओ, कलमा एक कर लो, मस्जिदां अल्लाह ताला ने तुहानूं नसीब कीतियां, उन्हां विच इकट्ठियां बांगां एक दी जड़ियां मदीने ते मक्के च टुरदियां आईयां वही बांगा और वही कुरान ते वही काबा ते उस तो एक बन जाओ, नेक बन जाओ और इस तरह अपने दीने मतीन दे शदाई बन जाओ। मैं कुर्बान जावा इमाम हुसैन दी शान। कौन हुसैन है? मेरे सामने एक दिन शाह एक शहादत पे पड़े, वो कह लगा हुसैन पानी पीने लगा वद्दा, हुसैन पानी पीने लगा वद्दा दरियाए फुरात से। कोई होसी उधर लम्बे दा ते पिन्नण ओदे लफ्ज़ कहंदा पानी पीने लगा वद्दा, सैयद नूं पिन्निया किसे ना पाए। मैनू कह लगा अली दे बचड़ियां वास्ते पानी मंगया, प्याला अगे करके सैयद को पानी किसे ना दिता। मैं आख्या झूठिया, हुसैन दे उत्ते क्यों तुम तलाना है? मैंने एक किताब दस हुसैन ने मंगया होवे। हुसैन ने तो करबला वाले खलो के आख्या सी 40,000 दे लश्करियो मेरे ते उम्मीद ना रखियो, मैं तुहाडे कोलों मंगण आवेगा। इस वास्ते कि मैं देण वाले दा पुत्र हां, मैं मंगण वाले दा पुत्र। इमाम अली मकाम ने फरमाया मैं गदा करने वाले दा पुत्र नहीं, मैं अता करने वाले। जिस वेले हुसैन दे नाले लफ्ज़ आना है कि पीर सैयद पिन्नन लगा वेंदा उन्हें पानी ना पाया, मेरा दिल करदा है ओदे सिर ते उस वेले कोई ऐसी चीज मारा कि उत्थे दा दम निकल। मैं ते हुसैन नु प्यो नहीं वेखिया कि मेरे पीर अली दे कोल हदीसां दस्तियां कि रोटी मंगी जाके सवाली ने, अली ने फरमाया कंबर इन रोटी दे, ओ इन रोटी दे। गुलाम ने अर्ज की रोटियां ऊँट उत्ते पईयां, फरमाया चढ़ के ला दे, बहाने ना कर। अर्ज की 40 ऊँट ने, मैंने याद को नहीं किरे रोटियां। मेरे पीर अली ने आख्या 40 ऊँट ही अल्लाह वास्ते इन दे चढ़ो, आपे रोटियां ढूंढ लेगा। अली दे पुत्र नु पिनांदा फिरना है। किसे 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 फट्टी दा एक पुत्र अगर शरीक कतल कर छोड़े, उन्हां दी मुंजी सड़ जाए, रब दी कसम ओदे कोल पानी नहीं मंगदा। हुसैन नु एडी गैरत कमजोर समझना है, ओदे 70 शहीद होए पे होण ते फिर दुश्मन कोल पानी मंगणगे। तेरी मुंजी सड़ जाए ते दुश्मन दे दरवाजे ते वारी पानी दी वाते नहीं जांदा। हुसैन दे अखां दे 70 लाशां पई होण तो पानी फिर उन्हां बेईमान कोल जाके मंगदा फिरया जिन्हां गाजी अब्बास दे हाथ कट्टिया है। कुछ गल कर लग्या भी शर्म होनी चाहिए।
نہ دین میں سچی نہ دنیا شریف۔ امام حسین رضی اللہ تو نے حضرت زینب نے فرمایا پانی کا سوال نہ کری، پانی والی گل نہ کری، گل لمبی نہ کری۔ آپ نے فرمایا کیوں لمبی نہ کرا؟ امام علی مقام نے فرمایا تو عورت ذات نے اپنے دل دیاں گلاں کرنی ہے، میں تن گلاں کھول کے سناواں ضمیر کم جائے۔ سیدہ زینب پاک نے فرمایا سنا دے۔ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی حضرت جناب امام حسین نے فرمایا اے سرکی دا ویلا آئی 9ویں 10ویں دی درمیانی رات آئی، میں خیمے دے اندر تہجد کیا پڑھدا، اس ویلے میرے کو ایک نوری چہرے والا، نورانی داڑھی والا، پتلے ہونٹاں والا، موٹیاں اکھاں والا، چوڑی چھاتی والا، لمبیاں انگلیاں والا، طویل القامت، حسن والا، جمال والا، حال والا، خصال والا، کمال والا جوان آیا اور مینوں آ کے کہندا ہے حسین میرا تیرے تے درود ہوے تے میں کیا سلام قبول ہو۔ امام علی مقام نے فرمایا جس دن میں ایتھے آیا تو کدے کوئی بندہ نہیں لنگیا، تو کدے آیا ہے؟ وہ کہندا ہے میں اس وقت آیا کہ میں جن نام میرا جعفر ہے تے میں تیرے نانے دا کلمہ گو ہاں، ساڈے کربلا وچ ڈیرے جیڑی اج رات لنگی حضرت علی اصغر دی ایڑیاں رگڑ دیاں اور سیدہ زینب سلام اللہ علیہا نے دے منہ وچ اپنی جیب رکھ کے رات گزاری ہے۔ ساڈیاں بچیاں نے جس لے منظر ویکھیا انہاں نے اپنی ٹھکانیاں تے چیخاں نکل گئیاں۔ میں اس وقت آیا میرے لائق کو نوکری ہوئے تو 10 میں خدمت کرا۔ امام علی مقام نے فرمایا تو کی کر؟ عرض کی تھی تیرے نانے دا قرآن دستا ہے حضرت سلیمان دا امتی جن ولی اللہ وہ کہندا سی میں تخت بلقیس اتنے چک کے لے آنا تے جی اس امت دا ایک ولی جن ایڈی طاقت والا ہے تے تیرے نانے دا امتی جن میں ایڈیاں طاقتاں والا، اجازت تیری چاہیے میں فرات دے پلے کنارے تے موڈا رکھ کے دریان دباواں تے میرے رب دی قسم میں فرات دا رخ موڑ کے علی اصغر دے خیمے دے دروازے اگے لیا۔ سبحان اللہ، تیرا اجازت تیری چاہیے۔ حسین نو نہ آخیا کر کوئی ملتا رہا، حسین دیا ایڑیاں تو پانی قربان، حسین دے ناخنا تو پانی قربان، حسین دی عظمت تو پانی قربان، جی دادے دیا اڈیاں تو زمزم نکلتا وہ پتر ترہائے مردے پھر۔ یہ تو امتحان تھا، مردوں کے امتحان ہمیشہ ہوتے رہتے ہیں۔ سیف الملوک والے جنے نے لکھا ہے مرد ونگارے کدے نہیں آ رہے، گجر شیر مریلے تے مردوں دے کوئی متھے لگتا ہے اوکھے سوکھے دے، مردوں دے امتحان ہوندے رہتے۔ امام علی مقام رضی اللہ تو نے فرمایا تو نکل جا، جلدی نس جا اور رو پیا کو غلطی ہو گئی تو معافی۔ آپ نے فرمایا نکل جا تنجے کیا نس جا، اس کیا معافی۔ آپ نے فرمایا نکل جاؤ بھاگو، عرض کی تھی معافی۔ آپ نے فرمایا تین شرم نہیں آئی گل کرنے لگی؟ تینوں اگر اتنی طاقت میرے نانے دے صدقے ملیاں کہ تو دریا دے کنارے تے موڈا رکھ کے دبائیں تے فرات دے رخ موڑ سکنا ہے تے تو ناری ہو کے اتنی طاقت رکھنا ہے تے میں نوری ہو کے کچھ بھی نہیں رکھنا۔ تینوں ایک گل کر لگیا شرم نہیں آئی میرے دروازے؟ امام علی مقام نے فرمایا جنہ جا کے اپنی برادری میں کہہ دے میں تک کے رویا نہ کرو، جے میں ہوواں بے بس تے تاں روو، ہوواں مجبور تے تاں روو، جے میں ہوواں مجبور تے پھر میرے تے جو مرضی ہے سیاپے تے ماتم کرو، لیکن اسی تے مرضی نال امتحان دے رستے اختیار کیتے۔ رب دی قسم ہے مینوں اللہ نے اتنی طاقتاں دتیاں، صرف میں چادر وچوں سجا ہاتھ انج کر کے ایک باری منہ تے مل چھڑا تے حوض کوثر دے رخ میں اصغر دے منہ ول موڑ نہیں کوئی نہ آخیو کہ میں تہایا مردہ رہا تے لبدا نہ ہوئے تے ساری دنیا مردی رہندی ہے۔ میرا کمال ایسی کہ میں مل سکتا سی لیکن منگیا نہیں، اس واسطے کہ میں رب کولو بھی نہیں منگیا تے یکوفیاں کولو کیا منگنا۔ میری غیرت بھی دیکھ، انہوں دی عریانی بھی دیکھ، میرا صبر بھی دیکھ اور انہوں دی بے حیائی بھی دیکھ، میرا دین بھی دیکھ، حسین دا مقام بھی، میں امام دی عظمت تو قربان، امام علی مقام رضی اللہ عنہ دی شان تو قربان۔ میں حافظ آباد تقریر کرنے جاواں پیا تے بیبیاں چھج وچ مہندی پائی، 7ویں محرم والے دن مہندی پیاں کڈن، میں آکھیا کدے لے جاؤ؟ کہنے لگیاں قاسم دی مہندی۔ میں آکھیا مطلب کی ہے؟ کہنے لگیاں امام حسین نے اپنی دھی دا نکاح پڑھایا، امام قاسم نال تو نہ کیا میرے کو سونا چاندی کوئی نہیں، مہندی لا چھڑنے، اے نشانی رہ گئی امام قاسم دی۔ میں آکھیا کملیو توبہ کرو، نماز پڑھو، قرآن پڑھو، توبہ کرو، چھج تھلے تر چھڑو۔ وہ کہنے لگیاں کیوں؟ میں آخیا میری گل سن، میرا ایمان ہے کہ جڑے امتی کملی والے جنت جان گے تو جان گے، تے جے کوئی دوزخ جان لگا تے میرا پیر حسین اپنے 6 مہینے دے بچے دا کرتا سٹ کے رب اگے آکھے گا جڑے رہ گئے نو دے بدلے من دے۔ حسین سب نو نال لے جائے گا۔ تے جے میں آخیا مہدی والا مقدمہ قیامت والے دن اوتھے پیش ہو گیا تے اللہ فرمائے گا حسین گل سن، امام آؤ گے، اللہ فرمائے گا میرا قرآن تے تیرے نانے دی حدیث آئی کہ باپ کی ذمہ داری ہے اولاد دا پانی بندوبست کرے، اولاد دے پانی دا انتظام کرے، اولاد نو پانی پیائے، روٹی دے، کلکم مسئول عن رعیتہ، اولاد کی ذمہ داری ہے
حسین میں دس علی اصغر دا گلا سکا تے تو فیصل کردا رہے ہو مہدی چ پانی پاندا رہے ہو تے علی اصغر دے منہ پانی نہ پائے ہوئی میں تیرے کو پوچھنا چاہنا مہدی سکی تے لگدی نہیں جڑا مہدی چ پانی پاندا رہے ہو اصغر دے گلے کیوں نہیں پاندا میرا پیر حسین اس ویلے پکڑیا جا اس وقت یہ گلاں نہ کر جے حسین دے پلے تے چھٹ پوے حسین دی او گل کریا کر پیر جمدا پاک کئی قیامت کے دن بھی پاک حسینیت زندہ باد حسینیت زندہ باد برحق اہل سنت والجماعت زندہ باد امام علی مقام دی شان تو قربان امام علی مقام رضی اللہ عنہ دی عظمت تو میں قربان جاواں جناب میں نوری مسجد کے نماز پڑھی میں ایک بندہ ملیا ہاتھ کھول کے نماز پڑھ رہا میں بن کے اپنا مذہب اس ویلے پوڑیاں تو تھلے اترے جوتے پائے تو میں دیکھیا لمبی گاڑی اگے بریف کیس ریوالور نوکر ملتانی حکا میں سمجھیا بندہ کو بڑا زمیندار ہے میں پوچھیا بھائی صاحب کتوں آئے ہو کہنے لگا مظفر گڑھ دا زمیندار ہاں کربلا چو زوار تھیاں ایشیا ہوٹل چ رات آئی اتنے رات رہا ہوں نوکر نو ٹیلی فون کیتا فون لے آیا تو نماز دا ویلا تھی گیا میں کہ تھا نماز پڑھساں وقت ویس میں آخیا نم کربلا چو کدوں آیا کہنے لگا راتی آیا جہاز تو لتھا کراچی چو ہوں مظفر گڑھ ویسا میں آخیا ایک گل کربلا دی سنا میں ٹاؤن شپ ویسا تو مظفر گڑھ ویسے اللہ تیرا سفر بھی خیریت نال ہو سی میرا بھی خیریت نال ایک گل سے سنا کہنے لگا جس ویلے کربلا میں گیا میں معلم نے آخیا تو جگہ مول لے لے میں آخیا پیسے بڑے 305 مربع زمین ہے اتو جگہ لیا کی بنسی اس آخیا حسین تو 40 گز دکھن پربت لیندے چڑھ دے قبر دی جگہ خالی جتوں لبدی ہے لے لے اتو قیامت والے دن اٹھے گا تو حساب ہی کوئی اللہ نے فرمایا چلنا یہاں کا 10ویں محرم والے دن لے لیا یہ سنیاں کا لینا ہی نہیں معاف ہو جائے گا میں آخیا میں سونی چل کے تیری گل سن لئی پر اے میں دس حسین تے قرآن اتریا کہنے لگا نہیں اتریا میں آخیا حسین اتنے کوئی آیت اتری ہے کہندے نہیں اتری میں آخیا حسین رسول آئی کہندے نہیں میں آخیا نبی آئی کہندے نہیں میں آخیا حسین پاک دا نانا رسول آئی یہ دوترے دی ایڈی شان ہے کہ وہ تو 40 گز اندر قبر بن جائے تو حساب نہیں ہوندا تے نانا اتنے جوگا بھی نہیں دوں وچ ستیاں جنتی بنا لے اور نانے والی گل بھی پوچھنی آئی او دے کولو نیری دوتریاں دی گل ہی پوچھدا رہے اور نانے والی گل بھی پوچھنی آئی میں او دے نانے تو بھی صدقے جاواں او دیاں دوتریاں تو بھی صدقے جاواں کسی آدمی نے رکا لکھیا ہے کہ سنیاں دی کتاب بھی یزید نو امام لکھی یزید تے لعنت آکھو لعنت یزید تے لعنت جڑی کتاب چ لکھیا کتاب تے لعنت جڑا اس کتاب نو مننے اس کتاب تے لعنت سنیاں دا کی تعلق ہوئیاں کتاباں دے نال اسی جڑا یزید نو امام مننے او دے تے لعنت جڑا یزید دی تعریف کرے او دے تے لعنت جتھے یزید دا رحمت اللہ علیہ کے ذکر ہوے او بندہ لعنتی اس طرح اسی تے یزید نو لعنتی مننے ہاں لعنت اللہ علی الکاذبین اسی تے مننے اللہ فرماندا ہے من قتل مؤمنا متعمدا جڑا ایک مومن نو قتل کرے وہ بھی جہنمی ہے یزید نے مومناں نے قتل نہیں کیتا بلکہ ایمان نو قتل کیا حسین مومن نہیں ہے نہیں ایمان ہے اس واسطے سامنے وجہ رکے لکھے پریشان کرنے کی کوئی ضرورت نہیں اسی یہ وجہ کسی کہانیاں جان دے نہیں اسی تے حسین نو رضا تے وفا دا پیکر منیا اور یزید نو لعنتی منیا جہنمی منیا اور یزید نو اللہ دی دربار وچوں مردود منیا اللہ صحابہ تے اہل بیت دی غلامی نصیب کرے فیصل آباد ماشاءاللہ تشریف لے کے جاندے ہو حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی مزار پاک اتے بھی حاضری دیندے ہو یقیناً ہر سنی بریلوی جو بھی میرے ہیں جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی اے نشانی ہے محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے مسلک حقہ دی خدمت بھی